السلام علیکم جی۔ لو جی، اج بھلوان کول پیسے لے کے جانے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ جی۔ اکٹھے تے آئے آں، سلام کاہدی لینی آ؟ اچھا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جناب۔ کی حال آ جی؟ میں کہیا تسی کدھر آئے او؟ او میں وی اج بھلوان کول پیسے لے کے ای جانے یار۔ تسی کاہدے پیسے لینے جی؟ او یار، ددھ شدھ لے کے مکھن مُکھن کھانا واں، دل گھبراؤندا آ۔ اچھا۔ ہاں جی۔ میں کہیا جی، تہانوں کچھ آؤندا؟ ہاں جی، آؤندا جی، تہاڈے ول دیکھ کے۔ تہانوں تے ساہ پتا نہیں کداں آؤندا۔ او فرشتہ ای تہاڈے ول رہندا۔ ہاں۔ چلو جی، گانا سناؤ چڑی جی کوئی۔ اللہ ہی، تہاڈے تے گانا لکھ بیٹھا جی۔ بس غلطی کر بیٹھا توں۔ اے، اتے نہ الٹی کر دئیں مرے۔ اج کالا جوڑا پا ساڈی فرمائش تے، ایہہ رنگ کسے نے نہیں پایا، ایہہ پا کے نہیں ازمایا۔ اج کالا جوڑا پا ساڈی فرمائش تے، 1 لکھ روپیہ لایا، سانوں ذرا مزہ نہیں آیا۔ ہن خسرا ایتھے نچا ساڈی فرمائش تے۔ بھائی۔ اساں صاحب تینوں بنایا، سلام آباد بٹھایا، ہر بندہ دکھی کرایا۔ ہن پاکستان بچا ساڈی فرمائش تے۔ واہ جی واہ، کیا بات آ۔ میں کہیا جی، تسی کیہڑے پیسے لینے؟ بس یار، میں سروں دا تیل لیا لیا دیندا رہیا۔ میرے کول تاں بھلوان اینا بڑا تیل ایداں مکاؤندا، پتا نہیں تیل نال روٹی کھانی اے۔ میں کسے ویلے غصے جا کے ہن ویکھیں مٹی دا ای لیا دینا۔ تینوں پتا بھلوان نے تے پتا نہیں پیسے دینے یا نہیں دینے۔ فیصل آباد شہر آ بھائی، ایتھے تے گل گل تے جگت ہوندی آ۔ ایہہ بات اے۔ آ باہر اک بیراں والا کھڑا سی۔ اچھا۔ میں کہیا، "بھا جی، 10 روپے دے بیر دے دیو۔" اچھا۔ بیر کھادے، گلا گھٹن لگ گئے۔ اچھا۔ میں کہیا، "بھائی، پھڑ اپنے بیر، ایہہ تے گلا گھٹن ڈئے آ۔" اچھا۔ کہندا، "سالیا، 10اں چ گلا ای گھٹنا، ہور تیریاں لتاں گھٹن۔" کیا بات۔ آ شہر اک رکشے والا کھڑا، میں اوہنوں کہیا، "یار، شہداد سلمے جانا، کنے پیسے؟" کہندا، اچھا۔ "100 روپیہ۔" میں کہیا، "100 کاہدا تے ہیگا؟" کہندا، "دیکھیں ہتھ ای نہ لا دئیں۔" سیانے بیانے کی جگتاں کرنی، ایتھے نیانے جگتاں کردے آ۔ کیا بات اے۔ میں سڑک دے کنارے کھلوتا، میں بچے نوں کہیا، میں، "کاکا، سڑک کتھے جاندی اے؟" کہندا، "بھائی، ہسپتال نوں۔" میں کہیا، "اوہ کداں؟" کہندا، "کسے گڈی چ وج آپے ہسپتال پہنچوں۔" بھائی، ایتھے تے فیصل آباد دیاں مائیاں جگتاں کردیاں وا۔ اچھا۔ اک منگن والا آ گیا، کہندا، "ماں جی، اللہ دے ناں تے کچھ دیو۔" اچھا۔ اوہنوں کہندی، "ویرے، کل دا سالن لے لینا؟" اچھا۔ کہندی، "ہاں۔" کہندی، "فیر کل نوں ای آئیں۔" او یار، پاکستان تے جہان چ آ ای نہیں سکدی۔ اوہ کیوں جی؟ او سارے تے ویہلے نیں۔ فیصل آباد شہزادہ شہر، تینوں پتا فیصل آباد دے شیخ وی شہزادے آ۔ شہزادے۔ شہزادے رج آ، کنجوس رج کے۔ دو شیخ مری گئے۔ اچھا۔ اوہ 7 دناں بعد دوناں دیاں لاشاں آئیاں۔ اچھا۔ اوہ کہندا رہیا، "روٹی توں مکا"، اوہ کہندا، "روٹی توں مکا"، دونیں ای بھکھے ای مر گئے۔ او میں اک شیخ صاحب دے پیسے دینے۔ اچھا۔ میں اک شیخ صاحب دے پیسے دینے، شیخ صاحب کہندے، "کاکا، میرے پیسے دے۔" فیر؟ او میں کہیا، "بھائی، پیسے ہے نہیں، میں جوڑ کے دینا۔" کہندا، "کاکا، توں مینوں پاٹے ای دے دے۔" ایہدا پاگل دا بچہ جہاز چ بہہ کے دبئی چلا گیا تے مگر ای میں چلا گیا۔ اچھا۔ اوتھے جا کے پٹھے کھان لگ پیا تے میں پچھیا، "پاگلا، کی گل پٹھے کھان ڈیا؟" کہندا، "چپ کرو، میں بکری دے ویزے تے آیا۔" کیا بات ہے جی۔ ایہہ نہیں سن لو۔ اچھا۔ چڑی لاہوروں بس دے اتے بہہ گیا، میں کہیا، "کداں آیا؟" کہندا، "بائی ایئر آیا۔" اچھا۔ ایہہ نہیں سن لو، ایہو جیہے منڈے باتھ روم جان توں پہلاں جمعدار نوں کہندے، "بھائی، باتھ روم جانا، کنے پیسے؟" کہوے نا 5 روپے، اوہدے نال بحث کرنا پیندا، "لے، اینے دا تے قلفہ آ جاندا وا۔" جی اوہ تے تینوں پتا، شیخ تے شہزادی قوم، اک ہور شہزادی قوم فیصل آباد دی۔ اوہ کیہڑی بادشاہ؟ رائی بادشاہ۔ ہائے ہائے ہائے۔ کیا ہی بات ہے۔ میں کہندا کاٹن دا سوٹ لازمی پاؤندے، بھاویں ٹکا جیب چ نہ ہووے۔ کیا ہی بات ہے۔ روٹی ایہناں نے پیاز نال کھانی آ، بھاویں 10 من فریج چ گوشت پیا ہووے۔ کیا بات۔ میرا دل گھبراؤندا رہندا آ۔ دل گھبراؤندا تے پھانسی لے لا۔ تینوں آ جائے گی پھانسی۔ کی تیرا وڈے گھگے ورگا منہ آ۔ میں کہیا سوہنیا۔ اچھا۔ تینوں اک شعر سناواں۔ سناؤ۔ سیانیاں کی کہیا؟ کی کہیا؟ میں کتے کٹے، کتے وچھے، کتے گاواں ہوندیاں نیں۔ واہ جی واہ۔ کتے کٹے، کتے وچھے، کتے گاواں ہوندیاں نیں۔ واہ۔ عشق دیاں اوکھیاں راہواں ہوندیاں نیں۔ رب دی قسمے سارا جگ چھان ماریا، پر ماواں ماواں ہوندیاں نیں، ماواں ماواں ہوندیاں نیں۔ کیا بات۔ میں کہیا چلیے بھلوان کول، پچھے پیسے جا کے۔ کنیاں گلاں تسیں کیتیاں وا۔ اچھا۔ اک وی کلیپ نکلی آ؟ نہیں۔ آ دیکھیں نکلدی، جیہڑا جیہڑا اپنی ماں نال پیار کردا، اوہ کلیپ تے ماردا وے۔ اوہدے جذبات چ لیا کے کلیپ مکر کرواؤنا۔ میں جذبات چ وی نہیں لیاؤنا، کلیپ کرو گے۔ اوہ کداں؟ جیہڑا جیہڑا ایہدی بھین نال کردا، اوہ وی مارے ذرا۔ میں تنگ آ گیا تہاڈی موسیقی توں۔ سکھ لے بیٹے، موسیقی سکھ لے، چنگا رہے گا میرے کولوں۔ استاد جی، اک گل دساں؟ نامرادا۔ تسیں بالکل اندرا گاندھی وانگوں گاؤندے او۔ بیٹا، اوہنوں تے گاؤنا ای نہیں سی آؤندا۔ تے سالیا، تینوں کیہڑا آؤندا؟ جا دفع ہو جا، مگروں لہہ جا کتے۔ پہلے میں نامراد توں بڑا تنگ آں۔ کیوں جی؟ عارف لوہار دے پچھے وجاؤندا سی۔ اچھا۔ اوہنے کڈھ دتا، بھلا کیوں؟ کیوں؟ بہتا ای پچھے وجاؤن لگ پیا سی۔ استاد جی، میں تہانوں اک گل دساں؟ کی؟ تہاڈے کول اللہ کرے 500 روپیہ اکٹھا آوے۔ وجہ؟ تسیں میری مٹھیائی موڑ دیو۔ کیوں؟ میں تہاڈے کول شاگردی کرنی نہیں، تھاں تھاں توں تے ذلیل ہوندے او۔ بیٹا، موسیقی دا ہن دور ای نہیں رہیا۔ کیوں جی؟ نویں گلوکار ہسپتال بنائی جاندے، پرانے وچ داخل ہوئی جاندے۔ کیہڑا دور آ موسیقی دا، مینوں دس دے۔ اوہ اسلام آباد والا پروگرام۔ ہائے ہائے۔ استاد نے پہلا گانا سنایا۔ ہائے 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 ہائے۔ اک بندے نے 2 لکھ روپیہ دتا۔ کڈھ کے 2 لکھ روپیہ۔ اوہنے کہیا، "سالیا، کوئی دکان پا لا، ایہہ تیرے وس دا روگ نہیں۔" او مگروں لہہ جا کتے، او دفع ہو جا۔ میں تے تینوں شاگرد کر کے پچھتاؤن ڈیا۔ وجہ؟ چنگا بھلا نائیاں دا کم کردا سی۔ منہ تے ہتھ نہیں سی پیندا، جتھے پیندا سی اوتھوں شیو کردا سی۔ آ نامراد گھٹیا۔ جا دفع ہو جا کتے، مگروں لہہ جا میرے۔ تے آپ اک جگہ تے گانا گاؤن گیا۔ ہاں۔ ایدھروں استاد نے گانا شروع کیتا، اودھروں کتا بھونک پیا۔ ہاں۔ ایہنے فیر گانا شروع کیتا، فیر کتا بھونک پیا۔ بالکل۔ استاد نے واجہ سٹیا، کتے والے دے گھر چلا گیا۔ ہاں۔ آ تہاڈا کتا کی حرکت کردا؟ میں گانا شروع کردا، بھونکن لگ پیندا۔ ہاں۔ اوہ کہندے، "سالیا، ایہی گل کتا کہن ڈیا۔" دفع ہو جا پرے۔ ایس وی نامراد نے ذلیل کرایا۔ واہ۔ پشاور گیا میرے نال پروگرام۔ اچھا۔ پٹھاناں چ بہہ کے گانا شروع کرتا، جی کردا وے جی کردا۔ اک پٹھان اینوں لے گیا بیٹھک چ، کہندے، "پتا نہیں کنا کو جی کردا ایہدا۔" اک کمرے چ ایہہ وی روندا نکلیا۔ ہاں۔ میں کہیا، "استاد جی، تہانوں کی ہویا؟" کہندا، "میرا تے جی وی نہیں سی کردا تے۔" او جا دفع ہو پرے۔ سکھ لا موسیقی، سکھ لا بیٹے۔ استاد جی، چار گلاں موسیقی دیاں میرے کولوں سکھ لا، تاکہ تینوں موسیقی دا علم آ جاوے۔ کوئی موسیقی وی۔ آہ بھلا کون؟ ایہہ جن آ تے غائب ہونا بھل گیا۔ ایہنوں ہن میں کڈھ دینا، مینوں بالکل پسند نہیں بیٹا، تینوں وی کڈھ دینا۔ جا دفع ہو جا پرے۔ استاد جی، کوئی موسیقی وی تے ہووے نا جیہڑی سکھاں۔ او بیٹا، ہن دور نہیں موسیقی دا، پہلاں موسیقی دا دور ہوندا سی۔ ہائے۔ موسیقار نے راگ گانے تے بارش آ جانی۔ ہائے۔ موسیقار نے راگ گانے تے دھپ نکل آؤنی۔ ایہہ ہوندے سن موسیقار، ایہہ راگ ہوندے سن۔ استاد جی، تہانوں کوئی ایسا راگ آؤندا جیہدے نال اگ لگ جائے؟ آؤندا۔ اوہ مینوں سکھاؤنا تسیں۔ کیوں؟ میں تہانوں اگ لاؤنی۔ تے بیٹا، سڑیا سڑایا لے لا۔ ایہہ بہتا سڑیا۔ آگ لگنے سے پہلے، لگنے کے بعد۔ ایہدی وجہ توں تے ایہدی ماں تے پوری برادری شک کردی سی۔ کیوں؟ وی ڈھڈ چ میل رکھدی اے۔ تسیں مینوں نہیں جاندے؟ ہاں۔ او کنا سوہنا مینوں رب نے بنایا، کدی میں غرور نہ کراں۔ توں غرور نہ کر، توں غور کر۔ لے بیٹے، تینوں اج اک ایسا راگ سکھان لگا۔ ہائے۔ جیہدے نال آسمان توں پریاں آؤندیاں۔ اچھا جی۔ ہاں۔ استاد جی۔ راگ میں شروع کرن لگا، اگر اوہ آ گئی تے آ جائے گی، جے لیٹ ہوئی تے فیر میرا قصور کوئی نہیں۔ تے تسیں اونی دیر اوہ راگ بول لو جیہدے نال موت دا فرشتہ آؤندا۔ اوہ وی آؤندا مینوں۔ تے اپنے دی گاؤ۔ لے بیٹا، راگ سن ہن۔ پریاں۔ آ جا ہو آ جا، آ جا ہو آ جا، کہ میرے دل نے تڑپ کے جب نام تیرا پکارا۔ کہاں سے تو آیا چلا آیا، یہ موسم پیارا پیارا، میرے دل نے تڑپ کے جب نام تیرا پکارا۔ آ جا ہو آ جا، آ جا۔ دیوی، دیوی، دیوی۔ دیوی، ساڈے نال گل کیوں نہیں کر رہی دیوی؟ ساڈے نال۔ او دیوی، اک منٹ، دیوی آئی اے بھائی۔ دیوی۔ ابا، ابا، ابا۔ ایڈی مشکل راگ گا کے تینوں بلایا دیوی، ساڈے اک منٹ، گل ہو رہی اے۔ راگ، ابا جی۔ ابا جی! ابا جی! توں نکل اوئے، او چکڑ دیا کھوفتیا۔ کی اے ابا؟ اوئے کم کیوں نہیں کردے اوئے؟ تو پھر جانا کیوں تھا؟ کی بکواس کرن ڈیا اے؟ اوئے تہانوں نہیں پتا؟ اوئے کی ہویا؟ ایتھے ہو جا۔ کی ہویا؟ اسیں تینوں خط پایا سی، سانوں جم۔ اوئے۔ نہ ادھی رات نوں اٹھ اٹھ کے لڈو کھیڈدا۔ اوئے گندی اولاد، نہ مزہ نہ سواد۔ تے دھو کے جم لینی سی۔ ہائے۔ اسیں کی کیتا، سرف پا لینا سی ہلکا جیہا۔ اوئے اودوں ٹائم ہوندا دھون دا؟ آ تیرا بیڑا غرق ہووے کچھ دیا پھوڑیا۔ ابا، ابا، تیری اسیں عزت کردے آں۔ نہیں تے اسیں کسے ہور نوں ابا کہی جانا۔ چل دفع ہو، او ہیرو کتھے جے؟ کی آ باجی، کی گل کی آ؟ میری گل سن۔ ابو جی، ابو جی، میری گل سنو۔ ایدھر ہو جا۔ ابو، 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 میری گل سنو، ابو، ابو، مینوں معاف، ابو، ابو، پلیز، ابو۔ ایدھر آ۔ ارے! اوئے، ایدھر آ، فلاپ فلماں دے ہیرو۔ ابو، اک منٹ، میری فلم ہٹ ہو لین دیو، ابو جی۔ او تیریاں فلماں ساریاں خراب ہو گئیاں نیں۔ کمبرا نہیں چھوڑوں گی، میں وہ نہیں میں اور ہوں، یہاں برف گرتی ہے۔ ابا، ایہدی فلم ہٹ ہوئی نا، اسیں وڈی گڈی لینی تے تیرے پیراں توں لنگھاؤنی۔ ہے بے غیرتو! ویاہ کرو ساڈے، ویاہ کرو۔ ویاہ کاہدے کرو، ہلے تسیں بچے او۔ تسیں فیر سانوں نہاؤندیاں نوں نہیں ویکھیا جے۔ انج کر کے نہانا میں، این ڈبے بھر بھر کے انج۔ مینوں توں فیر سوندیاں نہیں ویکھیا۔ دس اوئے۔ ہے بے غیرت! مینوں توں کتے اٹھدیاں نہیں دیکھیا۔ جے توں دیکھیں، تینوں ایں لگے توں لکی رانی دا تمبو دیکھن ڈیا۔ اے لے۔ اے بے غیرتو، اوئے کسے اوتری ماں دیا بچیا۔ ابو، ابو، ابو۔ ماں مارتی ساڈی توں۔ ہاں جی۔ ظلم کر کر کے ماں ساڈی مار دتی اس بندے نے۔ ماں ساڈی اتے چلی گئی، ایہنے اینے ظلم کیتے نیں۔ نہ رو ماں، نہ رو، ابا اتے ہی آ رہیا۔ ہاں جی، میں ایدھر ہو جا، دفع وی پراں۔ ساڈی ماں توں ماری ابا، توں۔ میں کیویں ماری اے؟ نہ اوہدی چونک چ منجی کھڑدا، ساریاں نوں کہندا، منہ ویکھو۔ ابی! کتھے؟ ابی! ابا، اتے کون؟ اوئے، او تیری ماں ای۔ تے نال کون بیٹھا؟ دس۔ او 1100 جنیاں چ بہن اٹھن والی آ، ہونا کو 200 دا۔ اوئے دیسی چوہے۔ تہاڈا بیڑا غرق ہونا اوئے، او کتیاں دی پجارو، میری گل سن۔ اوئے اپنی بھین۔ ماں! نیندے اسیں سونا وی اے رات نوں۔ اوئے یار، ساڈی خواب چ نہ آئی جائیں۔ او پراں آ جا۔ مگروں لہہ ساڈے۔ ماں! او میری جتی پئی۔ او میری جتی۔ اوئے، اوئے، اپنی بھین ول ویکھو اوئے۔ اسیں ویکھدے چنگے لگدے کسے ہور نوں؟ ہاں۔ سانوں ایڈا بھین دا مہنا نہ دے، تینوں میں دس دتا ای۔ کیوں؟ میری گل سن۔ ابو جی۔ جی بیٹے۔ میں تہاڈے گھر پیدائش کشی کر کے بہت پچھتا رہیا۔ پیدائش کشی کیہڑی ہوندی؟ ایہہ کیہڑی اوئے؟ ایہہ خودکشی توں بعد پیدائش کشی۔ ابو، بس میری پیدائش کشی واپس کرو، میں ملکاں ول جمنا ہن بس۔ توں تے توں پچھتاؤن ڈیا، سانوں جیویں ایتھے چونسے لبھن ڈئے۔ اوئے بے غیرتا، اینے پیسے کمانا ایں، اوئے ماں دی قبر کیوں نہیں پکی بناؤندا اے؟ کیوں، کچی چوں دوڑ جاندی اے؟ اے چول، میں ہی بے غیرت آں تہاڈا پیو۔ بے غیرت آ۔ چول دیو پترو۔ ایہہ کیہا نہ کر لو۔ جا مگروں لہہ جا۔ جا دفع۔ اوئے جدھر، ہر پاسے تہاڈے الاہمے نیں، ہر پاسے الاہمے۔ جدھر جانے، کوئی کہندا تہاڈا منڈا سائیکل چک کے لے گیا، کوئی کہندا کڑی دا پرس کھوہ کے لے گیا۔ او روز روز میں مرنا، اکو واری میرا گلا گھٹ کے مار دیو، میں مر جاواں۔ بس کر دے ابا، اسیں ویہلے نکمے ضرور آں۔ اسیں چار جماعتاں نہیں پڑھیاں تے کی ہویا؟ اس لئی اسیں جاہل آں کہ اسیں پڑھ نہیں سکے۔ نہ اسیں سکول دا منہ ویکھیا تے نہ کوئی کم سکھیا۔ ہاں، ہاں، اسیں بیوقوف آں، نالائق آں ابا۔ سانوں یاد، اسیں نکے نکے ساں جدوں ساڈی ماں مر گئی۔ سانوں ماں تے پیو دا اکٹھا پیار دتا تے اج کہہ رہے گلا گھٹ دیو۔ ہاں، گھٹ دیو۔ ٹھیک اے۔ اوئے۔ او بے غیرت انسان! نہیں میں چھڈاں گا جی۔ اس پیو دا گلا گھٹ رہیا، اس پیو دا، جیہڑا آپ ساری زندگی گلے تے ستا تے اوہنے سانوں سکے تے سوایا۔ اس پیو دا گلا گھٹ رہیا، زور تاں لا۔ بس کر دیو بے غیرتو، بس کر دیو۔ تہانوں اوہنے پال پوس کے اج اس دن لئی جوان کیتا سی کہ تسیں اوہدے گلے گھٹو؟ ابا، توں گھبرا نہ، میں چھوٹا ضرور ہاں، میں تینوں دو وقت دی روٹی کھوا سکنا۔ ایہہ جوان ہو کے تیرا انج کر کے گلا گھٹن ڈیا، بے غیرت۔ او ایتھے پیر لاؤ فیر۔ اوئے، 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 بے غیرتا۔ ابا معافی، ابا معافی، ابا معافی، ابا معافی، ابا معافی۔ ابا جی، ابا جی، کنی دفعہ کہیا میرے ویراں نوں نہ ماریا کرو۔ اے بے غیرت، صرف تیری وجہ دے نال اج میرا گلا گھٹ رہے نیں دھی رانیے۔ ایہناں نوں ایہہ نہیں پتا کہ میں ایہناں دا پیو آں۔ لے پیو، لکھاں دے ماں پیو بمب دھماکے چ مر جاندے، ایہہ پتا نہیں کتھے ہوندا۔ خبردار، میرے ویراں نوں کجھ کہیا، صدقے جاواں، کنے معصوم میرے بھرا نیں۔ اج ساڈی ماں زندہ ہوندی تے اج سانوں کوئی کٹدا تے نہ نا۔ اوئے۔ میں صدقے جاواں، میں واری جاواں، میں صدقے قربان۔ ہائے، میں صدقے جاواں۔ ایہہ سالا۔ میں صدقے میرا ویرا، صدقے جاواں۔ ایہہ میرا بھرا کنا معصوم آ، صدقے۔ ماں مر گئی ساڈی، کوئی پیار کرن والا نہیں ہیگا سانوں۔ اکو اک بھین اے ساڈی، ابا توں اوہنوں وی لے۔ انج کردے آ، بھین نوں ویاہندے نہیں، ایتھے ای رکھ لیندے آ۔ او پیار کر رہیا اوہدے نال۔ اوئے بے غیرتو۔ بے غیرتا، توں شہزاد ہاشمی آ، عمران ہاشمی نہیں۔ ایدھر اوئے۔ میں کی کہیا اوہنوں؟ تہانوں کی پتہ ہووے پتر، جدن تہاڈے گھر دھی جمے گی نا، پیو بنو گے نا، اودوں پتہ لگے گا دھی کی ہوندی اے۔ توں وی چھڈ دے، تیری کوئی جپھی والی گراری نہیں ٹٹی۔ اوئے میری نیت تے شک کردے او؟ اسیں تیرے تے سارے تے کرن ڈئے۔ اوئے میری دھی اے۔ اوئے ایہنوں جپھیاں پائیے نا، ڈبن لگی اے۔ اوئے او نک والے بٹوے۔ ابو، میری پیدائش واپس کرو بس۔ اس گھر چ سانوں لبھدا کی کھان نوں؟ ہائے، میں صدقے جاواں، پراٹھے۔ ہائے، پرونٹھے، پرونٹھے۔ او کیہڑے پرونٹھے؟ بغیر تڑکے توں دال کھان نے۔ پرونٹھے۔ ابا جی، خبردار، میرے ویراں نوں کجھ کہیا۔ غربت اس گھر چ اینی کہ دھپیاں دیچکیاں فیر دھوئی جاندے۔ اے بے غیرتو تسیں۔ اوئے آ ویکھو، میری بد دعا اے پتر تہانوں۔ تیری بد دعا نظر آؤن ڈئی تھلیوں۔ بد دعا ابا ڈھک کے رکھیا کر۔ بد دعا اے پترو تہاڈے تے۔ ابو، تیری کیہڑا لگنی اے؟ نہ تیری دعا لگے، نہ تیری بد دعا لگے، میری پیدائش واپس کر دے۔ آہ دیکھیا نا، لاش کٹو۔ ایسی گل کوئی ہوئی؟ نہیں۔ تے فیر کیوں؟ اوئے، اس پیو دے چنڈ مارے۔ دس ذرا۔ کوئی گل نہیں ابو۔ او چل۔ چلو۔ ابو میرے واسطے۔ چل روٹی لے آ کے سانوں۔ پراٹھے، پراٹھے کھاواں گا۔ آ جا پرونٹھے۔ پرونٹھے۔ چنگا پت ماں دا، ددھو پیے گاں دا، کتا کسے تھاں دا۔ چاچا جی! اوئے بسم اللہ، اوئے۔ چاچا جی، میں تہانوں دساں، پاکستان چ انسانیت ای مک گئی ایمان نال۔ او کیویں بیٹا؟ آ چنگا بھلا میں سڑک تے آ رہیا، اک بابے نے میرے چ سائیکل ماری۔ فیر؟ میں کہیا، "بابا، اندھا ہویا، بریک مار۔" ہاں۔ کہندا، "پوری سائیکل مارتی، بریک اجے باقی آ۔" اوئے۔ بندہ جاوے تے جاوے کیہڑے پاسے؟ ہاں بیٹا۔ حالات ای نہیں ہو رہے چاچا جی۔ نہیں بیٹا۔ چاچا جی، آپس دی گل اے۔ جی بیٹا۔ ایہہ فیصل آباد چ کنے ٹرک چلدے نیں؟ ایہہ پتر کوئی 10 کو ہزار ٹرک چلدا۔ تے تسیں کسے تھلے نہیں آؤندے۔ ہاں، میں پتر، پاکستان وچ کنے دریا نیں؟ پنج۔ کنے سمندر نیں؟ بے پناہ۔ کنے نلکے نیں؟ ہزاراں۔ تے بے غیرتا توں فیر نہیں نہاؤندا۔ چاچا میرا شہزادہ ہیگا، جنازہ لے کے جا رہیا، اگوں جنازہ آ رہیا، کہندا وٹاؤنا جے؟ او میں کہیا چل وٹاؤ۔ او کون وٹاؤندا چاچا؟ چاچا، اصل چ گل ایہہ وے کہ میں جا رہیا دفتر، اگر کوئی مسئلہ مسائل تے مینوں دس دے۔ بیٹے، مینوں اج اک گل تے دسو۔ او کی؟ اج تریک کی اے؟ 32 تریک اے۔ تے 32 تریک؟ ایہہ کیہڑی تیری ماں دے کیلنڈر وچ آؤندی اوئے؟ او مہینے توں 2 دن اتے، 32 تریک، یعنی 10 تریک۔ 10 تریک تے تسیں 8 تریک نوں مینوں کرایہ دینا سی 20,000 روپیہ۔ او تہاڈا پتر نہیں بھلوان؟ آہو۔ مینوں کہندا میرے پیو دی لت ٹٹ گئی، مینوں پیسے چاہیدے، میں اوہنوں پرسوں دے دتے۔ اوئے ہے ای بے غیرت، اگے وی اک بندے نوں کہندا میرے پیو دی لت ٹٹ گئی اے، وچ سریا پوایا، سریا کڈھ کے پیو دی دھون چ پوانا، آکڑ کے تے ٹرے نا۔ کیسا ہے ای بے غیرت اے اوہ۔ جاہل آدمی، دھون چ پوانا۔ ہاں۔ او جتھے جگہ بنی اوتھے پوا۔ اوتھے میں ایتھے بانہہ چ پوا تے پتہ لگے چاچا جی۔ چل بکواس بند کر۔ تسیں بے فکر ہو جاؤ، میں آفس جا رہیا۔ اچھا، میری گل سن۔ ہاں جی۔ اوئے توں وی دھیاں بھیناں والا۔ ہاں جی۔ او پھردا ٹردا رہندا ایں۔ ہاں جی۔ اوئے میری دھی دا کوئی رشتہ ای لبھ دے۔ تہاڈی دھی دی شادی کرنی اے؟ ہاں بیٹا۔ لو چاچا جی، جس طرح تہاڈی دھی، اس طرح تہاڈی دھی۔ ہاں میری۔ میں کہندا میں آپ رشتہ لبھاں گا، میں کہندا ثواب دا کم اے۔ اوئے اللہ تینوں زندگی تندرستی دیوے۔ ہائے۔ اوہو، او چاچا، او پراں ہو جا، چاچی میں ماری۔ اوئے پتر، ایہہ لاڈ اے۔ ایہہ کاہدا لاڈ اے ماما؟ چم نالے پتر سارا رنگ ای چھڈن ڈیا ایں۔ ہائے، ہائے، تے میں بہت کجھ چھڈنا۔ چل بکواس بند کر تے رشتہ لبھ کے لیا۔ میں چاچا جی رشتہ لبھ کے لیاؤنا، تسیں بے فکر ہو کے جاؤ۔ تیری اللہ خیر کرے۔ اپنا گھبراؤ نہ تسیں۔ لو جی، گھر چ کوئی وی نہیں۔ جمیلہ، جمیلہ ڈارلنگ۔ اوہو، کنی دفعہ کہیا مینوں ملن نہ آیا کر۔ میرے بھرا بڑے غیرت مند نیں، تیرے ٹوٹے ٹوٹے کر دینے نیں۔ او جیندے اوہناں دے نین نقش نیں، ایڈے غیرت مند نہیں اوہ۔ سوہنیے، میں تیرے نال پیار کرنا، تیرے نال شادی کرنا چاہنا۔ ایہہ گل بھل جا کہ میں تیرے بھراواں توں ڈرنا۔ او اک بے غیرت بھرا۔ آہ تاں مینوں میری بھین لگدی آ۔ اے کی ہویا ایتھے؟ اوئے میں کی تک رہیا؟ او کی کرن ڈئے آ؟ اے میں کی دیکھ رہیا؟ کل وی توں غیرت کھا کے پجامہ بھر لیا سی۔ اے میں اوئے، اصل چ تسیں غلط غصہ کر رہے او۔ اسیں دوویں میمو سکینڈل تے ڈسکس کر رہے ساں۔ واہ واہ، ڈسکس وی اوس گل تے کرن ڈئے جیہڑی 2 سال حل ای نہیں ہونی۔ میں ہنے ای اپنے بھرا او نہیں جناب، ایسی کوئی گل۔ او چھوٹے! کی گل؟ آؤ، باجی دے کول کھلوتا سی۔ ایدھر آ، ایدھر آ۔ کدھر جناب؟ میں جناب دفتر جا رہیا سی۔ اچھا، اچھا، اچھا۔ تسیں سوچیا ہونا دفتر جاندے جاندے ایہناں دی بھین نوں وی چھیڑدے جائیے۔ ایہہ اگر ساڈے چ تھوڑی جیہی وی غیرت ہوندی تے سدھی سدھی لڑائی سی نا۔ سالیا، تینوں ڈونگھا گٹر کڈھن دا انعام کورٹ کی ملیا، توں بھوئے ای ہو گیا۔ 1 منٹ، ہتھ نہ چکیں۔ لالا! او نہیں یار۔ لالا! او بھائی۔ بس، بس۔ اوہی گل ہوئی۔ بس، کوئی نہ بولے۔ توں نہیں مڑنا؟ نہیں مڑنا۔ اوہنے نہیں مڑنا، اوہ بدید ہیگا۔ اوہ نہیں مندا کسے دی۔ آ جاؤ فیر، لڑائی اگلے بدھ تے رکھ لینے آں، آ جاؤ۔ بہت اچھے لالا۔ تسیں بے غیرت ہو گئے او تے ایہدا مطلب میں وی بے غیرت ای آں۔ تھلے بہہ۔ آ تھلے بہہ۔ تھلے بہہ۔ لت کڈھ باہر۔ خدا دا واسطہ، ہن نہ چھیڑیں، ساڈی بھین آ یار۔ اوئے سالیو، کتھوں دے غیرت مند او تسیں؟ اسیں غیرت مند نہیں، اسیں ضرورت مند آں۔ او جناب، تسیں غلط سمجھن ڈئے او۔ جلدی کر لے، تیرے والد صاحب the phone آیا۔ کیہڑے؟ کرس گیل دا۔ توں چل اندر۔ توں اندر چل۔ چل اندر۔ چل اندر۔ تسیں جناب غلط سمجھن ڈئے او، ایسی کوئی گل نہیں۔ اوئے، ہن نہیں ساڈی بھین نوں چھیڑنا، بہت چھیڑ لیا توں، بہت چھیڑ لیا۔ ہاں۔ ہن نہیں۔ ٹائم دیکھ لے کی ہو گیا، ہن نہیں۔ ہن نہیں اوئے۔ آرام نال گل کر۔ نہیں اوئے، ہن نہیں۔ اوئے، تینوں کیہڑے، اوئے۔ آرام نال، بہت سالیا۔ اوئے ہن۔ او چل جا۔ او میں تیری میں تسیں نہ، تسیں نہ۔ اوئے کتیا! بھائی نے۔ او نہیں اوئے۔ اوہنے 100 توں بغیر نہیں جان دینا تینوں۔ نہیں ہیگا اوہدے کول 100۔ توں غصے والا آدمی آ، توں لڑدا مینوں چنگا نہیں لگدا۔ میں انج کردا، بیری دے پتے تے پانی گرم کر دینا۔ بالکل۔ توں نہیں بچنا۔ اوہنوں کوئی مار تے سہی۔ او چل جا، کم کر۔ اوئے، اوئے۔ بس، بس۔ آرام نال، میں تینوں دسیا سارے۔ چل، چل۔ او چل۔ میرے کولوں قسم چکا۔ اوئے، کیہڑے علاقے دا جانور اے؟ اوئے بے غیرتا، اوئے۔ میرے کول قسم چکا لا، اوہدے کول ہوندے تے اوہنوں اوہنے دے دینے سی۔ اوہدے کول نہیں ہیگے۔ اوئے، آ تیری بھین نوں، اوئے۔ او کتیا۔ اوئے، ایہدی سنگلی کھچ۔ ایہدی تے پتا نہیں، مینوں تیری کھچنی پینی۔ اوئے بس اوئے۔ اوئے آرام نال اوئے۔ آکڑدا وے کیویں؟ آکڑ نہیں، ایہناں دی آکڑ ای تاں مشہور ہوندی۔ چل، چل، چل۔ بہت بھیناں چھیڑنیاں توں، چل ہن۔ جاؤ بھائی نے، بھائی نے جاؤ، کارپوریشن والے اڈیکدے ہونے آ۔ جاؤ۔ میں دفتر جا رہیا، تہانوں میں آ کے نبڑنا۔ تے دفتر دستانے پا کے کم کر لینا۔ آ چل، چل۔ چل نکل ایتھوں سارے۔ ایہہ کدوں مکنا ایہہ ہن؟ کیویں مکاؤنا؟ چل جا اوئے، او 100 سی سی کتیا۔ چل جا کتے مگروں لہہ جا۔ کوٹ پایا وا 150 سی سی۔ میں تیرا لحاظ کرن ڈیا کہ توں آہ 100 روپیہ پھڑو، آؤ ذرا۔ کی کرنا بھائی؟ او لیٹرین چ گیند ڈگ پئی، کڈھ دو۔ یار، اس طرح تسیں اپنے بھنوئیے دی عزت کردے او یار؟ او چل اوئے۔ چل، چل، چل۔ میرے کولوں 20 لے لے تے اوہنوں جان دے۔ چل۔ خدا دی قسم اے، ایہدے نین نقشے نہیں غصہ کرن والے، ویکھو۔ او رشتہ دین والے۔ میں کہنا نکل ایتھوں سارے۔ او چل اوئے۔ چل۔ چل نا ہن چل۔ آ کے دس میں تینوں۔ لے ہن گیا ای اے، دیکھیا؟ ایہہ گل۔ بے غیرتا، نوں تنخواہ نہیں ملی، جے ملی ہوندی تے میں وی انج ای کرنا سی۔ ایہہ گل ہوندی پت اوئے، جدوں وی ایداں دی گل ہووے مینوں بلایا کر۔ چل جا، دفع ہو گھر۔ کیوں، کی گل؟ جا روٹی کھا لا جا کے۔ روٹی۔ اج جانو نظر نہیں آ رہی او۔ میں کیا سریلیا۔ کر کے روٹی ہضم کردی ایں؟ مطلب؟ کتھے سیں اینے دناں توں؟ ایتھے ساں، توں کی کم کرنا پیا ایں؟ سارے گندے کم چھڈ دے، کوئی چنگا جیہا کم کر۔ گندے کم سارے چھڈ تے، تینوں پتہ موسیقار بندے آں، عنقریب میری اک ادھی طرز ہٹ ہو جانی تے فیر؟ ساری زندگی توں ایہی سوچ سوچ کے نا مر جانا تے مینوں وی بھکھا مار دینا۔ پیسے دی توں ٹینشن نہ لے۔ اللہ دی رحمت نال اوہ ہے ای نہیں۔ ہیں؟ اوہ اسیں محنت کرنی نہیں تے آؤنے نہیں۔ آ جا، تیری سنگلی ایتھوں تک ای اے۔ کی؟ بول عشق۔ بڑی کتے والی محبت آ تیری۔ ایہہ کون اے؟ کون اے؟ ایہہ میرا چھوٹا بھرا، بھرجائی تیری۔ ایہنوں دس دے آپاں سکھ ہنے آں۔ ہاں؟ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام، کون ہو جی تسی؟ ایہہ میرا چھوٹا بھرا اے جی۔ بڑے جولی نیں، مزاحیہ فنکار۔ اوہ تے مینوں نظر ای آ رہیا، تہاڈا چھوٹا ای بھرا ہو سکدا اے۔ اک ایہدی بھین تے بالکل ایڈی اے۔ اینی جی؟ اوہ محلے چ منڈیاں نے رکھی ٹاس کرن لئی، پینو سدھی آوے کہ پٹھی۔ تیری وی اوہی بھین آ۔ ڈرامے دی نہیں گل کر رہیا میں۔ بیٹا، میں حقیقت چ گل کیتی اے۔ تے حقیقت چ تے تیریاں بھیناں ملتان لگ سلیپر آ گیا۔ ایہدی سنگلی پتہ نہیں کون۔ ایہہ کون اے؟ ہاں جی؟ ایہہ کون اے؟ ایہہ ہیگا ڈینگی دا ابو۔ ڈینگی دا ابو اے پینگی۔ ایہہ کون اے؟ تینوں کیوں بلایا توں ایہنوں، ہیں؟ بھرجائی تیری۔ بھرجائی۔ بے غیرتا، تہاڈی بھرجائی عزت نہیں کردے۔ کیوں بلایا؟ تینوں پتہ وی میرے ہتھ پیر سوندے آ۔ تیرے وی سون لگ پئے۔ کنڈیالیا، ایہہ بھرجائی اے تہاڈی۔ تے فیر میں کی کراں؟ اسیں پیو نوں نہیں مندے، ایہہ بھرجائی اے۔ ہیگے تسیں بے ہدایتے جیہے ای آ۔ گل کری سولاں۔ ویسے کنے بدتمیز تیرے بھرا اے۔ جانو، میرے توں چھوٹا اے۔ ایہہ وی چھوٹا تیرے توں؟ ایویں چھوٹا چھوٹا کوئی نہیں، ایویں تھوڑا جیہا تاں فرق اے، کوئی فرق ہوندا؟ آہ تاں فرق آ کافی ساڈے نال۔ لیکن تے جیہنوں دسن ڈئے، اوہ کیہڑا راہ جاندی بلب لاہ لیندی اے۔ بہت بدتمیز اے بئی توں۔ ویسے تیرے نالوں تے چپا کی اچی اے۔ دیکھو جی۔ جانو، تہاڈی میری شادی ہوئے گی۔ فیر؟ اسیں ہنی مون کتے باہر دے ملک ای مناواں گے۔ واقعی؟ کتھے، کیہڑی جگہ تے؟ پاسپورٹ بنیا تیرا؟ ہاں، بالکل۔ بس فیر ٹوبے چلاں گے۔ تیرا ملٹی پل لوا دینا، آؤندی جاندی رویں توں۔ ویسے میں اک گل دساں، مینوں شادی دا پتہ ای نہیں کہ شادی ہوندی کیویں اے۔ لے، تینوں پتہ ای نہیں؟ بالکل نہیں۔ تیرے تے میرے خیالات کنے ملدے آ۔ ہاں؟ مینوں وی نہیں پتہ۔ ہائے اللہ۔ شادی دا تینوں پتہ ای نہیں؟ بالکل نہیں، تھوڑا وی۔ دنیا دا سوکھا کم آ شادی۔ سوکھا؟ اوہ کس طرح؟ سوکھا ای آ، وی کیہڑی شے وی جیہڑی باہروں لیاؤنی پیندی اے؟ ہاں؟ ہر شے دا نشانہ بنھیا ہوندا، صرف فٹنگ ہونی ہوندی اے۔ چول پکنے، دیگاں پکنیاں، روٹی پانی۔ ایہہ نہ سمجھا، اوہناں نوں سمجھ آ۔ آخری گل نا پہلاں کریا کر توں۔ توں وی اندر چل جا، بلی دے جیٹھ۔ چل جاؤ، میری جان چھڈو۔ ویسے میری ایک بات سنیں، آپ اتنے کالے کیوں ہیں؟ کون کالا اے؟ ایہہ کالا نہیں ہیگا؟ نہیں، اینا نہیں، آف براؤن آ۔ آف۔ ایہنوں گندمی جیہا کلر کہندے آ، جیہڑا دل نوں لبھا جاندا اوہ۔ چل، چل، چل اندر۔ چل دفع ہو اندر۔ آیا، ایہنے سانوں نہیں نا کھلون دینا، اسیں وی ابے نوں بھیجدے آں اتوں۔ ابو کو بھیجوں گا میں، ابو کو۔ ہاں۔ دیکھو، تم کوئی کام کرو اچھا سا۔ اوہ توں ویکھیا میرے بھرا ناصر نوں، کنا اچھا ہیگا۔ سویرے 8 وجے جاندا کم تے، تے شام نوں 6 وجے گھر آندا۔ ساڈے گھروں ہو کے جاندا۔ ہاں؟ ایہہ اوہدی بھین آ؟ آ، اوہدی بھین آ، کالو نہیں، کالو۔ آہو۔ اوہدی آ۔ اوہ پترس۔ ڈانس بڑا ودھیا کردی اے۔ ایہہ؟ ہاں۔ ڈانس آؤندا تہانوں؟ تے ہور کی، امب لین آئی آں؟ ایہہ ہوندا انپڑھ جاہل کڑیاں دا، امب لین آئی آں۔ اردو چ تمیز نال کہی دا۔ کیا؟ کیا میں یہاں مینگو لینے آئی ہوں؟ بھا جی، جے ایہنوں ڈانس آؤندا تے تیرا فائدہ ای آ۔ کی؟ توں گلوکار، ہاں۔ ایہہ ڈانسر۔ ہاں۔ توں پچھے گانا گائیں، اگے ایہہ نچو گی۔ ہاں۔ میں پیسے اکٹھے کروں، آپاں امیر ہو جاں گے۔ یعنی توں ساڈا چکنائزر ہوئیں گا۔ اک ہوندا آرگنائزر، اک ہوندا چکنائزر۔ ایہہ جیہڑا چکنائزر ہوندا، کوئی عہدہ ہوندا نا؟ ہاں، عہدہ ای ہوندا، ادھے پیسے آپ رکھدا، ادھے لوکاں نوں دیندا۔ بس ٹھیک آ۔ ہاں۔ تسیں ڈانس آؤندا نا؟ چل کر لے مقابلہ توں میرے نال۔ تسیں جتی لاہ کے سانوں دیو۔ اچھا۔ اسیں ٹوکن لاؤندے، تسیں شروع ہو جاؤ۔ چل آ چلیے اندر۔ ہاں۔ آ جا۔ One, to, three. تیرا بیڑا غرق اے۔ ہائے تیرے صدقے جاواں، بھرا وی آیا۔ اوئے بھلوان، تیرا بیڑا غرق ہو جانا ای۔ او تیرا تسیں کاہدے لئی کتے نوں بھونکدے رہندے او؟ ابا جی، میری گل سن لو، میرے نال کرنی تمیز نال گل۔ میرا اج دنگل سی ایتھے نا، دھوبی گھاٹ میرا دنگل۔ تے کی بنیا؟ ڈھاہ لیا ابا۔ کیہنے؟ اوہناں نے۔ ایدھر مر جا، ایدھر مر جا۔ اوہناں پنج چھ جنے۔ بچیا۔ تمیز نال گل کر، کھوتی دیا پترا۔ اوئے پیو واں تیرا۔ پیو ہوئیں گا، گھر ہوئیں گا، ویسے میری ماں دا واقف آں توں۔ اوئے میرا اوئے ابا بن، اوئے ابا بن۔ اوئے جے توں میرا پتر نہ ہوندا، میں میں فیر کسے کتے دا پتر ہونا سی، ہیں؟ میں تیریاں لتاں لینیاں سن بنھ۔ میرے نال ابا تمیز نال گل کریں، میرا اوتھے دنگل سی، 8000 روپیہ لگ گیا دنگل تے۔ او پہلاں مینوں حساب دے 8000 روپے دا۔ بھرا جیہڑے نال دے، اوہناں کول اپنا گبھرو، نظام تے ملنگی۔ مامے خان نے کولوں ای ناں رکھے۔ آ گیا، ویہلا آ گیا۔ ویہلا، تسیں بڑے پیکو جیہے لگے او۔ ساڈے نین نقش ای نہیں چونہہ بھراواں دے رلدے۔ اوہ کیویں ہوئے؟ اوہدا مونہہ ویکھو، پرنالے تے کتا بیٹھا ہوندا۔ آہ ویکھ لو سالا، گرمیاں چ آنڈے ویچن والا۔ آہ ویکھ، باتھ روم دا انرجی سیور۔ لکھ لعنت۔ گلاں چ نہ لا پیسے۔ کھوتی دیا بچیا، تمیز۔ اوئے۔ اوئے پیو واں تیرا میں۔ پیو ہوئیں گا تے گھر ہوئیں گا۔ او گھر ای آئے، باہر نہیں۔ میری امی کوئی تیرے سر تے نہیں بیٹھی، جا کم کر۔ لے۔ پیسے کتھے بجا؟ پیسے 8000 روپیہ لیا۔ 8000 دا حساب دیو سانوں۔ اوہ ایہناں نوں دینے تے مینوں تے پیو میں واں یار۔ پیو تینوں دیندا بندہ چنگا لگدا۔ ایدھر حساب دیندے آ چھوٹیاں نوں۔ او پیو نال تمیز نال گل کریا کرو، بھین نالوں سوہنیا۔ اوئے تمیز نال اوئے۔ اچھا، 8000 روپیہ سی نا؟ ہاں۔ ایدھر سرور دی بیٹھک چ نہ ہو جی اندر۔ لے۔ 8000 کتھے خرچیا توں؟ 4000 دے بدام لئے۔ 4000 دے بدام۔ 4000 دیاں کالیاں مرچاں۔ کالیاں مرچاں۔ 600 دا ڈنڈا، ڈنڈا ویسے وی لبھ جاندا اج کل۔ لیکن میں 600 پورا دتا۔ تیرا مطلب 600 دی دوری لائی۔ پیسے کھا گیا سارے۔ کھا گیا، کر لو جو کرنا۔ ابا۔ جی بیٹے۔ سیانے صحیح کہندے، بھلوان تے لڑائی والا کتا پالنا بڑا اوکھا۔ اوئے، اوئے، تیری جنی زندگی گزر گئی آ، ایڈا میں کیہا میرا وکیل بنن لگا۔ اے بھلوان، آہ تے ہے جی۔ او تہاڈے پیو نے کشتیاں ڈھائیاں سن۔ تسیں تے کوئی وی کشتی نہیں ڈھائی، آہ بھرا سی ساڈا۔ 150 بیٹھک لاؤندا میں۔ ہاں، 150 بیٹھک لاؤندا سی۔ ہاں۔ آہ کل ایہنے گوجرانوالے جا کے 150 بیٹھک لائی آ۔ بس منڈے دا گٹ پھڑ کے اوہنوں بیٹھک چ لے گئے جی اوہ۔ اوہدے چ ایہناں نے جا کے پھانسی لکھن والے ہولڈر۔ اوہناں نے کیہا وی ساڈے سامنے لا بیٹھک۔ اوئے پتر، بھلوانیاں تہاڈے پیو دیاں۔ ابے دیاں کشتیاں تے کسے نے ویکھیاں ای نہیں۔ ہائے ہائے۔ ابا جی دی کشتی۔ ابا نوں تے امی تھلیوں نہیں نکلن دیندی۔ اماں جی دے تھلے۔ اوئے میری کشتی ویکھی سی؟ ابے جی، آہو، آہو۔ پرسوں جدوں تہاڈی کشتی ہون ڈئی سی، میں ویکھن ڈیا ہاں۔ ابا تے کشتی دے اتے کشتی کر جاندا۔ کئی وار تے کشتی کر کے ابے نے ہتھ وی نہیں دھوتے۔ کیہڑی کشتی کرائی جانا؟ مٹی لگی رہندی کشتی۔ دو تن واری تے ابے دے وچ ای کشتی نکل گئی۔ اوئے، اوئے توں دس۔ تے توں آپ دس، توں تھتھا۔ پیو واں تہاڈا۔ کی ابے دے دنگل ہوئے نیں؟ ہائے ہائے۔ کی دنگل ہوئے نیں؟ ہائے۔ او کی دنگل ہوئے نیں؟ اوئے بڑے ابا جی دا دنگل ہویا۔ ابے نے کشتی کر کے ہٹنا تے مکھیاں دا ڈھیر لگا ہونا کشتی تے۔ اچھا، اگلا بھلوان آوے بھاویں نہ آوے، ابا کشتی کر دیندا سی۔ بھائی۔ ایہہ نہیں ویکھدا کہ جمعدار آیا کہ نہیں، کشتی ویکھ کے کراں۔ ایہہ تے کجھ وی نہیں، اوہ پرلا بھرا ساڈا، اوہ وی کشتیاں کردا۔ اچھا۔ اک جگہ تے کشتی کیتی، کشتی جت گیا۔ اگلے نے خوش ہو کے ایہدے گل چ 100 والا ہار پایا تے سالا وچوں نکل آیا۔ لیکن ابے دے دنگل بڑے مشہور۔ دس ذرا ابا ککر سنگھ نال۔ اوئے ککر سنگھ نال، جدوں ککر نال گھنٹہ گھنٹہ بنھ چھڈیا سی۔ ابا، تیرا دنگل میں ویکھیا، ایہناں نوں کی پتا؟ ایہناں نوں کی پتا معصوم بچیاں نوں۔ انج کر کے کھاڑے چ دوویں بھلوان آئے نیں۔ ہائے ہائے۔ اوہ بھلوان نے ابے تے مٹی پائی اے۔ پائی اے۔ ابا فیر مٹی تھلے آ گیا، لوکی دعا پڑھ کے ٹر پئے۔ ایہہ صحیح واقعہ سناؤندا، ایہدے کول سارے سن لو۔ اوئے، اوئے، دھپے پا۔ جو ابے دا گوجرانوالے ابے دا دنگل ہویا۔ اوہدے پہلے دوسرا بھلوان کھاڑے چ آیا، کوئی رولا، کوئی کھپ، کوئی شور ای نہیں۔ فیر؟ ابا انج کر کے گیا۔ اچھا۔ تے رولے، کرسیاں، کھپ پے گئی۔ ننگا ای وڑ گیا۔ ننگا، لکھ لعنت تیرے۔ لنگوٹی وی نہیں بنھی ابے نے، بھل گیا۔ ابا جی دا گوجرانوالے جدوں دنگل سی نا، ادھا گھنٹہ پہلے نا اگلیاں نے ابا جی نوں نا تیل لاؤنا شروع کرتا دھپے پا کے۔ دھپے پا کے کھیس سیگا۔ 10 کو منٹ جدوں تیل لایا نا، ابا جی دا جسم گرم ہو گیا۔ فیر؟ ابا جی کہندے، میں تاں نہیں گھلنا، پہلے میری گل سنو صحیح۔ او بے غیرتا۔ ایہہ تے کوئی دنگل ای نہیں۔ اجے تے میں پشاور والا دنگل نہیں دسدا۔ آہ زرا خان دے نال جیہڑا دنگل ہویا۔ زرا خان نے جدوں خان کیتا سی، ہیں؟ جدوں پٹھان جتیا، آہو۔ ابا ساری رات پٹھیاں نچھاں ماردا رہیا۔ اوئے، اوہ دنگل میں ویکھیا۔ انگریز والا۔ ہائے ہائے، انج کر کے۔ ابا تھلے تے پٹھان اتے۔ ہائے۔ کدی پٹھان اتے تے ابا تھلے۔ ہاں، پچھ ذرا۔ اچھا جی۔ پونے گھنٹے بعد ابے نے تھلوں کہیا، "او مینوں کڈھ لو، میں مر چلا جے۔" ابا، ہور واقعہ کوئی رہندا تیرا؟ نہیں، میرا کوئی واقعہ نہیں رہندا۔ اوئے، تمیز نال، تمیز نال۔ اوئے، اے مینوں مارے جے۔ تے میں تینوں جوس پلاؤنا؟ تمیز کرو، تمیز کرو، آ لے۔ اوئے، اس پیو دے چنڈاں مارے، اس پیو دے۔ ایہہ جس طرح غیرت کھا رہیا، ایہہ دو مارے گا۔ ایہدے نین نقشاں توں پتہ لگ رہیا۔ اس پیو دے چنڈاں مار رہے ہو، اس پیو دے۔ اوئے۔ آ گھموٹی جیہی ماردا گھم کے۔ اے ذرا۔ اے بے غیرت اے توں۔ ابا جی۔ باجی آ گئی، باجی، باجی آ گئی۔ ہن گل کر، ساڈی باجی آ گئی۔ ابا جی، فیر میرے ویراں نوں مار۔ تیرے ویراں دا بیڑا غرق ہونا اے۔ اوہ پیو دی عزت ای نہیں کردے، چپیڑاں ماردے نیں مینوں۔ خبردار جے میرے ویراں نوں کجھ کہیا، اینے معصوم، صدقے جاواں، ہائے میرا بھرا۔ جی او ڈائریکٹرا، اینا سفر کرا کے بھین دا ملبہ پایا ای۔ اک ادھا وچوں کزن بنا لئی دا۔ شکر کر اوہنے بھین دا ملبہ پایا، اوہ تاں بہنوئی دا ملبہ وی تینوں پاؤن لگا سی۔ میرے بہنوئی دا ملبہ، توں وی میرا بھرا ای اے، نال ای آ۔ آ بھینا۔ ویر، میں صدقے، میں قربان۔ اگے وی ٹر جا، اگے پھاٹک بند آ۔ تے سارا صدقہ ایتھے ای لاؤنا۔ ہائے میرا ویر۔ ایس بھرا دا۔ اینی واری نہ ہتھ لایا کر، توں بھین آ ساڈی۔ اوہدا منہ وگڑ چلے، اگے ہو جا۔ میری واری اے، چل نا۔ اچھا، تہاڈی ماں کہندی سی میرا پہلا پتر مست ہووے گا، ویکھ لو ہو گیا جی۔ باقی بڑے ہائے، ہائے، میں صدقے جاواں۔ ٹائم نال آ جایا کر، کتھے ہوندی۔ اوئے، اوئے، کوئی تیری وجہ توں نا ایہدے بوہے نوں تالا لا کے سونے اسیں۔ میری وجہ توں کیوں؟ بھینا! ایہنے ٹائم کڈھ کے تینوں پینا۔ ایہدے کول بچ۔ ایدھر آ جا، ایدھر آ۔ روٹی کوئی سانوں ملدی نہیں ایتھے۔ میں کیہا تسیں وی تے مر جانے او، کم کریا کرو۔ کم کرنے آں۔ اسیں کم نہیں کردے تین۔ ہاں۔ آہ تے کم کرے۔ کی؟ جداں دا ایہدا کھسا شاپر ای اکٹھے کری جاوے۔ ہاں۔ ایڈا بے غیرت آ، میں چنگے بھلے شوز پائے سی کالے رنگ دے، مینوں کہندا، "بھا اینوں کھسا پایا کرو، چنگا لگدا۔" پتر۔ اور آپ لبھ کے لے آیا۔ ایہہ جداں دا تسیں کھسا پایا نا، تہانوں گھنٹہ گھر کم لبھ سکدا۔ کیہڑا پایا؟ ایہدے نال رنگ والے ڈبے کھولی جاوا ایں کر۔ چل ابا تھلے بہہ، پہلاں ڈبہ کھولاں۔ بکواس بند کرو، ویکھ۔ میری بچی ہو، میرا بچڑا۔ او دھی آ تیری، دھیان صحیح رکھ، دھیان صحیح رکھ۔ اوئے پتر، تہاڈے دلاں چ کھوٹ نیں، میرے دل چ نہیں۔ پتر اوئے۔ او چھڈ دے، تیری سکی بڈھی تینوں بھا شوکا کہندی اے۔ لکھ لعنت۔ ابا چھڈ دے، ابا تیرا ٹیلی فون آیا۔ بکواس کری جاندا۔ روٹی وی تے دیا کر۔ بے غیرت آدمی۔ پراٹھے، پراٹھے بنانے۔ روٹی کھوا ایہناں نوں، چولیاں کٹ کٹ کے۔ اوتری ماں دی ایہہ بچی اے۔ چپ اوئے۔ زور لائی جان نے، تھلے ڈبہ تے رکھ لا۔ او مائی گاڈ! پھس گیا، پھس گیا کم۔ اپنے کلے تے بہہ گئے۔ چل اندر روٹی دے۔ پراٹھے، پراٹھے بنائے نیں، پراٹھے۔ ایہہ توں جمعے توں کہن ڈئی آ، اسیں نہیں ویکھیا اک وی۔ ایدھر آ جا نی، ماں مر گئی پوہ دے پالے تے دھی دا ناں انگیٹھی۔ ابا جی خبردار جے ہن میرے بھراواں نوں کجھ کہیا۔ چل کر مار۔ آ ویکھ لو، میرا ابے نے ماریا۔ ہائے، چل آ جا توں۔ ہاں۔ اینے پروٹھے پکدے نہیں ایویں منٹ بعد پروٹھے، پروٹھے۔ آ جا توں، کتھے پھریا؟ تسیں جاؤ ذرا، ہندوآں نے گل کرنی پیو پتراں نے۔ ابے دی قبر the order دے، ایہو ای گل آ۔ قبر قبر دے وچ نہیں۔ ہاں جی۔ ابے نوں ساڑنا۔ اسیں چار بھرا کیوں آں؟ کیوں؟ اسیں باہروں نہیں پنجویں نوں موڈھا دین دینا۔ کیوں موڈھا کیوں دینا؟ اوئے، تہاڈی بھین جوان ہو گئی تے ہتھ نہیں جے پیلے کرنے۔ ساڈی بھین جوان ہوئے تاں سانوں کی فائدہ؟ اوہ ہے ساڈی اے تے سانوں تے لینا فائدہ۔ ابا، ویہلا ای آ؟ ویہلا۔ مر جا۔ ویہلا نہ۔ روٹی مینوں کھلا نا، روٹی۔ روٹی کتھوں؟ تیری ماں دا تنور لگا ہے؟ جب کھلا نہیں سکتے تو میں پیدا کیوں کیا تھا؟ تیرے پترا، فوراً کرناٹا فلم چلا لینا۔ اندر آ جا مویش پوری۔ آ جا، آ جا، اردو تیری۔ ایتھے تے میری کوئی عزت نہیں ایس گھر چ۔ ابو جی، جتھے مرضی چلے جاؤ، اوتھے وی کوئی نہیں۔ ابا، ویہلا ای آ؟ آہو۔ چھڈیں نہ، کم لبھدا نہیں او۔ ایدھر آ۔ کیا ہے ابو؟ بیٹے۔ کیا ہے؟ خوش ہویا کرو، ایہو جیہا پیو تہانوں ملیا۔ ابو جی، تسیں چاہندے او کہ تہاڈے آلے دوالے لائٹاں ای لائٹاں ہون؟ ہاں بیٹا، کون نہیں چاہندا کہ میرے آلے دوالے لائٹاں نہ ہون؟ وڈا آپریشن کرا لو۔ لعنت۔ سارے ای چلے گئے نیں، ایس ٹائم گھر دے وچ کوئی وی نئیں۔ Very good. چچوال۔ کی گل اے بماری بھینیا؟ کوئی نہ آوے۔ لالا، 10 منٹ میں کھلوتا ہاں، لالا۔ کی ہویا کی؟ آؤندیاں پہلے مرن والیاں ہو جاندیاں، بنھ کے کھلاریاں ہوندیاں، اندر وڑدیاں نوں پتا نئیں کی ہوندا۔ تیرا بیڑا غرق۔ ہائے میں مر گئی۔ کیا ہوا، کیا ہوا؟ اوہ والا کپڑا ایتھے رکھیا اے۔ مر جا، کچن دا کپڑا کچن چ رہن دیا کر۔ کچن دے وچ ای، ایڈی توں چلاک۔ کی ہویا؟ اج گھر دے وچ کوئی وی نئیں۔ تے فیر؟ توں تے میں ای آں۔ تے فیر؟ آہ سپیکر چک کے ویچیے؟ میں تے کم کرن لگ گئی، محنت کرن لگ گئی، لیکن تیری چوری دی عادت نئیں جا سکدی۔ محنت دے وچ کی رکھیا اے؟ تینوں تاں پتا اے محنت دے وچ کی رکھیا اے۔ ہیں؟ اج گھر دے وچ کوئی وی نئیں۔ اوہ تے مینوں پتا لگ گیا، تے کی کرنا اے؟ تے موبائل اپنا نال نئیں لیائی توں؟ ہاں۔ لیاؤ، لیاؤ، اوہدا ریٹ لوا کے لیاؤ۔ ہاں۔ آؤن جان کرنی اے میں، ایتھوں چنگے پیسے لبھ جانے، لیا۔ کی مطلب اے، تیرا دماغ خراب ہو گیا اے؟ دماغ تے تیرا خراب ہو گیا، تینوں پتا کہ اج گھر دے وچ کوئی وی نئیں۔ تے فیر دس تے سہی۔ اوئے آ جاؤ، لے کے آ گیا جے۔ اوئے آ جاؤ، سارے آ جاؤ۔ لے، تیرے منہ دی تعریف نئیں۔ ہاں، بس یار۔ جدوں لوڑ پئی توں لے آیا۔ ہاں جی۔ اوہنے بھاویں ایڈیاں ایڈیاں لے آیا، لے آیا ضرور۔ ایہہ منہ دے نین نقش ویکھدے آ، اوہ کڑی ویکھ کون اے، کی حساب کتاب آ؟ ایہہ نا جیہڑی کڑی اے، ایہہ تیری بھرجائی اے۔ بھابی آ؟ بھابی، سلامی پا، سلامی۔ کنے وجے پاؤنی اے؟ ٹائم دیکھ لے، کی ہو گیا، ایس ٹائم پے جاندی ہوندی۔ میرے والے تاں ویہلی ہو گئی بھابی۔ ایداں دیاں سلامیاں روز 350 لیندی اے۔ اوہنوں کوئی نقدی چاہیدی آ۔ بھابی نقد منگدی آ۔ نقد۔ ایہنوں کیوں پچھن ڈیا؟ جیہڑا گیٹ تے ہوندا اوہنوں پچھ تے کنے دے دئیے۔ کنے؟ ہاں جی۔ اوئے اوئے مدریا کنجرا۔ اوئے مدرا نئیں، اوہ پریپ کلاس the کنجر آ۔ کنی سلامی؟ ہائے اللہ، کنا کیوٹ بیبی اے۔ ایہنوں بھکھ لگ جانی آ، فیر ددھ منگدا۔ ایہدی عادت بہت بری، راتی میں فیڈر دا نپل ٹک گیا۔ ایہہ پتا نئیں فیڈر کتھوں بھراؤندا۔ اچھا، ایہہ ہن تے ماڑا موٹا ٹردا پھردا کتے نظر آؤندا، جدوں نکا جیہا سی نا، اودوں سالا کھلوتا ای مجھاں چونگی جاندا سی۔ ہاں جی۔ اوہ تاں فیر پنڈ والیاں نے اک دن بدلہ لیا، مجھاں دی جگہ سنڈھے بنھ گئے۔ ہاں۔ فیر آہو، تاں ای اوس دن کر، ڈچ، ڈچ۔ پیندا گھٹ سی، مچھاں بہتیاں ماردا سی اوہدے۔ خراب بہت کیتا اوس دن۔ میں کیہا اک گل تے دس، فیر کی ہویا سی؟ ہونا کی سیگا؟ سر تے ٹوپی پائی، گلے چ مفلر لیا ہووے۔ بھابی جی، اپنا کی کھانا پینا، کوٹھی پلاٹ بنگلے توں علاوہ؟ لو، پچھے رہ کی گیا جی؟ پچھے ونگ لگی۔ کی کھانا؟ تہاڈا ناں کی اے جی؟ میں نے کہا جی، لوگ تو مجھے مادھوری کہتے ہیں۔ لوکی کی کہندے تہانوں؟ مادھوری۔ تے لوکاں دے منہ پھڑ لینے، لوکی مینوں گووندا کہی جاندے۔ اوہ صحیح گل آ بھائی، ایہہ سارے پاسے ہوا چلی آ۔ ہاں۔ آہ مینوں لوک ابھیشیک بچن کہی جاندے نیں۔ کہن دی کیہڑی گل اے؟ اوہ جیہڑے خیر تینوں کہندے، اوہ تے انھے نیں نا۔ اوہ تے ٹوہ کے کہندے نیں۔ کہن دی گل آ، تینوں وی تاں لوکی کترینہ کیف کہی جاندے۔ نئیں، مینوں رہن دے، میں اپنی جگہ تے ٹھیک آں۔ اچھا، لوکاں نوں تہانوں ای کہن دیو۔ میرے بھرا ورگے منڈے نا سکولوں روندے نکلدے ہوندے۔ کیوں؟ تے رون ڈئے ہوندے، پچھیا نا کی ہویا؟ کجھ وی نئیں۔ آ میری کوئی غلطی وی ہے نئیں سی، ماسٹر میریاں ایویں چمیاں لئی جاندا وا۔ تہاڈے منہ چ کیوں پانی آؤن ڈیا؟ نئیں، نئیں، میٹر کس طرح کیتا؟ کیا کھانا؟ میرا کہن دا مطلب اے، تہاڈے بھرا ایڈے چھوٹے کیوں نیں؟ بس ایہہ اے، آہ جیہڑا پرلا نا، ایہہ تے ابا جی نے اک بندے تے دینا سی 50,000 روپیہ۔ اچھا۔ بس اوہ مہینے بعد آ کے ایہنوں فٹ فٹ وڈھدا رہیا۔ ہاں۔ اوئے میریو بچیو، اوئے تہاڈی ماں نوں مریاں 20 سال ہو گئے نیں۔ اوہدے نال ہوئی تھوڑی سی۔ اوئے آہ تے تکلف ای کیتا۔ اوئے۔ میں کیہا اک منٹ۔ ایہہ ماں تیری نوں مری کنیاں دیر ہو گیا ابو جی؟ 20 سال۔ مرنا ای سی، تسی اونے پونے دا اولاد جمی دے۔ تیرے تے جیہڑے عید کارڈ وکن ڈئے۔ تے عید دے کول وکن گے، پورا سال ای وکی جان۔ ہائے اللہ، میں مر گئی، ایہہ کون اے فلسطین دا کھوتا؟ کھوتا ای کہہ سہی۔ اوہ بوری پھڑو، لت پھس گئی جے۔ اوئے بچیا۔ جی ابا جی۔ اوئے میریا بچیا۔ اے ابا جی، اوہ لے کے آیا پرلا۔ اوئے تیری ماں اے، نالے کھانگڑ گاں اے۔ میری ماں کتھوں بنائی جاندا؟ بھرجائی اے ساڈی، تیری نونہہ آ۔ نونہہ تہاڈی۔ اوئے مینوں اٹ وجی۔ ابو، ابو، ایہہ ہتھ چلاکی بند کرو، پہلے میری پیدائش واپس کرو فیر۔ میں تہانوں کہہ رہیا ابو جی، تہاڈا منہ چنڈ منگن لگ گیا ہن مینوں۔ 10 منٹ ہو گئے نیں، چنڈ منگ رہیا۔ چلو، منگ رہیا، منگ رہیا۔ منگ رہیا۔ آ توں یار، نہ یار، عزت وی۔ تہاڈے والد صاحب نیں، ایہناں the respect کرو۔ کون والد؟ کردے رہے ہن۔ ایہہ گل کریے۔ شکر کرے اللہ دا کہ ایہدے گھر پیدائش پائی اے۔ اچھا۔ بچپن توں ایہنوں ای ابا ابا کہہ کے جوان ہو گئے، پتہ نئیں رشتے ساڈا ماما لگدا۔ ہے ای بے غیرت او تسی۔ ابا، تینوں گیس آ؟ نہیں پتر، کسے دی رہائش۔ اچھا، اچھا۔ چلو، جیہڑی ہے موڑ آ ہن۔ ایہہ ابو دا ڈھڈ پتہ کیوں ایڈا وڈا؟ ہاں جی۔ آ منگل بدھ سی این جی دی چھٹی اے نا، تاں ٹینکی فل کرائی۔ گیس اے، گیس! ہولی بولو، حکومت نوں پتہ لگ گیا، لوکاں نے وڈے وڈے پیپ لے کے آ جانا۔ ایہنوں وڈیاں نال کی بندا؟ اک منٹ یار، ستے۔ اوئے کاکا، اک جاگدا ای۔ اچھا، تے اوہنوں گھٹ کے ماردا جیہڑا جاگدا۔ تے ستے، اوہ ستے۔ اے بچہ، میرا پتہ نئیں کی ہو گیا۔ ابا جی، ابو، ابو، کی گل، ستے پئے آ؟ ہیں؟ سویرے اٹھ کے ساجھرے کم تے جاندے آ؟ تسی ایہناں گلاں نوں چھڈو۔ بھابی، کی کھانا پینا؟ ایہہ دسو، روٹی کھانی؟ پہلے کھانے چ پچھ تے لو، ڈش کیہڑی؟ تسی پچھ لو۔ روٹی کھانی؟ ہاں، ہاں۔ جدوں کھاؤ گے مینوں وی سد لینا۔ تسی کی، سوری۔ کی کھانا کی؟ دسو نا میرے بھرا۔ Chinese rice. ایہہ تہانوں ناں دسیا کیہنے؟ ہاں۔ کی مطلب؟ ساری زندگی روٹی تے گنڈھا رکھ کے کھاندی رہی اے۔ ہن چائنیز رائس۔ نہیں۔ یار، تکلف اے، تکلف والی کوئی گل نئیں۔ اس طرح کرو کہ مچھی، چکن، چکن، کڑاہی، کڑاہی، تے آنڈے، آنڈے، تے بوتلاں، بوتلاں۔ ایہہ منگا لو۔ اپنے رولا پا لے۔ مچھی، مچھی کھانی مچھی؟ ہاں۔ لو، مچھی تے من گئی اے۔ ہاں۔ تھوڑی جیہی مچھی آ۔ میں تے کہندا یا مل کے کھا لیندے، ہاں، یا کھا کے مل لاں گے۔ ہاں۔ میری آخری گل پہلے بارے چ سن۔ تسی ایداں کرو نا، کھا کے چلے جاؤ۔ اک منٹ، ایہہ ہاٹ اینڈ ساور۔ اج خوش آ، اج تیرے کھلارے گا۔ آ لہراں، سنڈے دیاں لہراں۔ ہائے میں مر گئی۔ کی کر رہیا سی؟ ایہہ میرے بھرجائی، ایہہ گانا گا کے منا، جیویں فلماں چ گانا گائیدا اے۔ اچھا جی۔ اگے ہیرو منہ ہلاندا، پچھوں گانا چلدا۔ بس ٹھیک اے۔ اوہ ویری گڈ اوئے۔ روٹھے ہو تم، تم کو کیسے مناؤں پیا، بولو نا میری ماں۔ کی مطلب اے، کی بکواس اے؟ ہاں، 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 ہاں۔ ہاں، توں تے کہہ رہیا سی۔ ماشاءاللہ، کنی سوہنی جوڑی لگن ڈئی اے۔ شکریہ، شکریہ۔ او کتے دیا پترا، میری بھین نئیں پے گیا۔ او بے غیرتا، موقعے تے بدلہ لے لیا۔ توں ساڈی بھین نوں سکول جان دے طریقے دسن ڈیا سی۔ لو، اج میں تہانوں نئیں چھڈنا۔ او نکلو باہر کتے دے پترو۔ اوئے اج میں، گل سن اوئے، اوئے، اوئے ڈڈو چارجر، گل سن۔ بے غیرتا، ڈڈو چارجر صحیح ہوندا۔ کیوں جی؟ بابا جکڑ بند پاؤندا۔ بیٹے، بیٹری تاں وڈی ہوندی اے۔ میری گل سن سوہنیا، ایہہ ویکھ لے، او میری بھین نوں چھیڑن ڈیا۔ کب چھیڑا میں نے، کب چھیڑا اے؟ آ تے کھلوتے آں۔ اوہ پہلے کدوں چھڑی آئی اے؟ ایہہ چ رولا کیوں پاؤنا؟ توں ساڈی نونہہ نئیں چھیڑدا؟ اسی رولا پاؤندے؟ میں کہیا وڈے بھائی جان نیں، ذرا عزت کرنی۔ تے دیاں گے پیسے، اسی رکھ لینے۔ ہاں، ہاں۔ عزت اوہدی کراں گے۔ مطلب تیرا؟ او 20 ودھ لے لئی، ایڈی کیہڑی گل آ؟ سالیا، 35 چ تے گھر پیندی اے۔ تے گھر پئی گھر وی تے پئی رہندی آ۔ میں کہندا ایہنوں سمجھا لا، میں تینوں دساں۔ اج توں بعد میری بھین دے، میں تہاڈے پیو نوں شکایت لاواں گا۔ اندر چل۔ اندر چل، اندر چل، تیرا بھرا اجے غصے چ ٹھہر کے آؤندا، چل۔ کی کھپ آئی آ، یعقوب مسلیا؟ اوئے گل سن اوئے، اپنی ہودی چ لت کر کے پانی پین والیا۔ کی ہویا؟ آ تیرے منڈے میری بھین نوں چھیڑن ڈئے تے میں ایتھوں گھر بدل لینا، میں تینوں دساں۔ اوئے پتر، کوئی گل نئیں، تیری بھین چھیڑدے نیں نا؟ ہاں جی۔ کوئی گل نئیں، توں اوہناں دی وی چھیڑ لئیں۔ Very good. ہاں۔ ایسا فیصلہ، چاچا جی گل سنو، رشتہ میں لبھ لیا کراچی توں۔ اوئے میں تیرے صدقے جاواں، کتھے ای رشتہ؟ ایہہ رشتہ آ رہیا، لیکن تہاڈے منڈے بدتمیز نیں، اوہناں نوں سمجھا لو۔ میں اوہناں نوں سمجھا لاں گا، توں رشتے والے لے۔ میں رشتہ بنان لگا۔ اپنا جبرو نظام ملنگی دے پروگرام۔ کی گل اے ابا؟ اوئے ادھر آ اوئے۔ او بھائی باہر آؤ۔ جی پاپا جی۔ اوئے پتر اوئے، اج خوشی دا دن اے۔ کی ہویا؟ اوئے تہاڈی بھین نوں بندے ویکھن آ رہے۔ اوئے میری، اوئے میری، اوئے۔ او ٹھہر جا۔ ایڈی جرأت اے جیہڑا ویکھن آ رہیا اے۔ کیہڑی جرأت اے؟ بس کرو، بس۔ بس کرو۔ تسیں ہے ای بے غیرت او۔ اوئے، میں تہانوں ایہہ کہن لگا، تہاڈی بھین دا رشتہ ویکھن لئی آ رہے نیں۔ آخری گل پہلے کریا کر، کھوتی دیا بچیا۔ اچھا، مینوں ایہہ دس۔ آہ منڈا واہوا ای ادب کردا پیو دا، ہیں؟ ایہہ کی توں اچھی چیز کی پکا لئی؟ میں ابا گوشت تے گوشت پا لاں۔ چھوٹا قیمہ تے وڈا پائیا کو گوشت کر لاں گے، مہمان زیادہ نیں۔ ہاں جی۔ بہت اچھا پہلے گوشت بناواں۔ او تیرے صدقے جے، جلدی نال بنا۔ کراچیوں مہمان آئے، میں بھن کے۔ پر توں کی بنا سکنا ایں؟ ابا، تینوں تے پتہ کہ میریاں سیویاں کڈیاں مشہور۔ تے جے ایڈیاں مشہور آ، کتے ریڑھی لا لا۔ 4-5 کلو ددھ رکھو چلھے تے۔ آئے میں صدقے جاں۔ اوہنوں دو تن ابالے آن، وچ چینی سٹو۔ Very good. تھوڑا جیہا دیسی گھیو سٹو۔ بہت اچھے۔ اس توں بعد سیویاں سٹو۔ سیویاں سٹو۔ فیر گریاں، بدام، میوہ، ہریاں مرچاں، زیرہ، دھنیا۔ مرچاں کتھوں آ گئیاں؟ سارا کجھ۔ توں کی بنا لینا ایں؟ ہاں جی؟ کی بنا لینا ایں؟ میں بیوقوف بنا لینا۔ اوئے، او قیمہ کٹن والی بڈھی اے، جلدی جا۔ Sweet dish. اوئے او توں میرے بچیا، توں مینوں کاریگر لگنا، کی بنا لینا؟ ابو، میں بناواں گا زردہ۔ اوئے میں تیرے صدقے۔ زردہ بنا کے اوہدے وچ گلاب جامناں کٹ کے سٹاں گا۔ اوئے میں صدقے جاواں۔ اوہدے وچ کھووا سٹاں گا۔ میں صدقے۔ اوہدے وچ سوگی سٹاں گا۔ ہائے۔ کھووا سٹاں گا۔ ہائے۔ منہ چ پانی آ گیا؟ آ گیا۔ ویپر مارو وچ، ویپر۔ چاچا جی۔ کی بیٹا؟ مبارک ہووے۔ کی ہویا؟ 3 دن لئی گیس فیر بند ہو گئی۔ لکھ لعنت تیری طلاع تے۔ کراچی والے آ گئے۔ بلا اوہناں نوں۔ اپنا احتشام الدین صاحب آ گئے۔ بسم اللہ، بسم اللہ۔ ایہہ کون اے؟ ایہہ تہاڈی بیٹی دا۔ او بیٹھو، بیٹھو، بیٹھو۔ سلام کیتی آ۔ ایہہ ایتھے گند پے گیا، اوتھے جا کے کر۔ تسیں پچھانیا نہیں؟ نہیں، لاش تسیں۔ ایہہ کیوں آیا؟ بوہا کھلا ویکھیا تے وڑ آئے۔ ماشاءاللہ، بوہا کھلا ویکھ کے وڑ آؤندے او؟ ہاں جی، بوہا کھلا ویکھیا تے وڑ آئے۔ ایتھے بہہ جا، اللہ تیری خیر کرے بیٹا۔ ایہہ اپنا، ایہہ عینک دور دی اے؟ ہاں جی۔ ہیں؟ ایہہ صاف اے؟ نہیں جی۔ ہن ایہہ کر دینے۔ آہ، ہن صاف نظر آیا۔ انگل نہیں پھیری۔ چاچا جی، سوہرا، سوہرا۔ اپنا ایہہ جبرو نظام ملنگی دا بھلوان۔ ایہہ کون آ؟ فرعون دا فوٹوگرافر۔ اوئے، تہاڈی بھین نوں ویکھن آیا۔ کون؟ ایہہ ویکھن آیا، اٹھو جی، اٹھو۔ داڑھی تے ویکھو ایہدی۔ کی اے؟ بڑی گھڑی صاف کرن والی داڑھی رکھی ایہنے۔ ایہہ کون آ؟ اگربتیاں ویچ کے ایتھے پہنچن والا۔ اوئے، تہاڈی بھین دا سوہرا اے۔ ایہہ جھنگ بازار اوجھری نہیں ویچدا؟ اوئے، ایہہ توں وڈا بیٹا ہوندا۔ تسیں پچھانیا نہیں؟ بوہا کھلا ویکھیا تے وڑ آئے۔ ہن وی کھلا ای اے، نکل جاؤ۔ یار، سوہرا یار، سوہرا، عزت کرو یار۔ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ اک منٹ، جیہڑی شے ہلاؤنی اوہ پھڑاواں؟ اندروں کوئی ڈبہ لیا دے مائی دا۔ آہ تیسرا گیئر لا کے ابے نوں تے شاہ کول لا۔ دفعہ وی ہو پراں۔ ایہنوں العزیز تے لوا دیو۔ کی کرے گا؟ ایتھے چھری دے دیو، سلاد کٹی جاؤ نا۔ ایہہ کمزوری اے تہانوں؟ نہیں جی، ٹھنڈ نال۔ آہ کیوں نہیں ہلدا فیر؟ ایہہ تے کلے دی ٹھنڈ پے گئی۔ اچھا جی، کلے آئے؟ نہیں، منڈا وی اے یار، میرا بیٹا۔ اچھا، نال آ۔ کتھے آ اوہ؟ ایہہ پتہ بصیر نہیں اے نام۔ اوہ بشیر ہوندا اے، جلندھر دے مکھی دا۔ چاچا جی، بشیر ہوندا۔ بصیر، بصیر۔ او بصیر اوتھے آ، ایتھے بشیر۔ او توں بصیر ای کہہ لے، اردو دا ٹھٹھا۔ بصیر میاں۔ تسیں آواز دے۔ آ وی دیو۔ بصیر میاں۔ جی ابا حضور۔ او بھاجی، میں کیا رکھ جا توں۔ ایہو جیہا بشیر ہوندا۔ یار، بدتمیزی کر رہے یار۔ گھبراؤنا نہیں چاچا جی، ایتھے بندے آؤندے جاندے رہندے صدقہ صدقہ دین۔ او لین، او لین۔ لین آؤندے رہندے آ ساڈے۔ ایہہ تہاڈی بھین دا سوہرا، عزت کرو۔ کرن تاں ڈئے آ۔ بشیر نوں تے بلاؤ۔ بشیر صاحب۔ بصیر میاں۔ جی ابا حضور۔ ہاں جی۔ ایہہ جے، ایہہ میرا بچہ۔ ایہہ ساڈی بھین دا کاریگر اے۔ تے جے ایہہ ساڈا بہنوئی اے تے میں تے کریلے گوشت سٹ آیا اندر ای۔ ایہدا بندا منہ ایہہ منڈا۔ کانجی پین والا۔ بھائی، اوہ سیویاں وی ڈلھ گئیاں۔ ایہہ منڈے نال ساڈی بھین؟ ہاں جی، ایہہ منڈے نال تہاڈی بھین دی شادی کرنی اے۔ اسیں تے ہن کسٹرڈ وی بنا بیٹھے آں۔ ایہہ منہ ہے؟ دس کی کرنا؟ یار، خامی کی یار اوہ چ؟ خامی ایہدے دند تے۔ چنگا بھلا بمپر ودھیا اوہدا۔ ایہہ تے پان کھا کے اپنے کپڑے آپ ای خراب کر لیندا۔ کھوکھو۔ ایہہ تے بہت جی بیٹا۔ ایہہ جے تہاڈی بھین دا خصم اے۔ ایہنوں کی گل، منڈے دا منہ کداں دا؟ ایہنے لیٹرین روکی اے؟ بے غیرتا۔ ایہنے باجی نال شادی ایہنے کرنی اے؟ آہو۔ ایہدے نال اسیں شادی نئیں کرنی۔ کیوں؟ ایہدے جیڈے جیڈے دند آ، ایہنے سالے نے چمی لین لگے نوں تے چاقی کڈھ لگا جانا۔ اوہ چمی تک نئیں اوہنے پہنچنا۔ ایہہ تاں سالا رس نوں دندیں وڈھے، اوہدیاں پوڑیاں بنا دیندا۔ ایہنے نک پھڑ کے نہر چ چھال ماری، فیر گوتا آ گیا۔ اوہ کیوں؟ میں کہیا، کی ہویا؟ کہندا، مونہہ کھلا رہ گیا۔ ایہدے جیڈے جیڈے دند آ، ایداں دا بندہ گنا چوپ کے نال دے دی چاہ روڑھ دیندا ہوندا۔ اوئے ابے دیاں ناساں پاڑ دی۔ آ بغیرت۔ اوئے ایہدا تاں نک پاڑتا ای۔ آہ تاں سالا بوتل پیندا پیندا مر چلا سی۔ اوہ کیویں ہویا؟ کہندا بوتل پی رہیا، ڈھکن اندر رہ گیا۔ اوئے اللہ دے کماں دا کوئی پتہ نئیں اوئے، ایہہ ٹر گیا، کوئی تہاڈی بھین نئیں کجھ نئیں۔ اللہ پتہ نئیں اسیں نکل چلو یار، چلو، چلو۔ اوئے یار، تھک گئے یار۔ ایہنوں کٹ۔ اوئے ایہنوں کٹ۔ ہائے ہائے صاحب۔ تھک گئے؟ ہاں۔ جوس منگا لو۔ توں اٹاں سٹدا آیا؟ جوس منگاؤنا۔ اوئے اوئے، اوہ سالیا، اوئے۔ جے تسیں اس طرح اوئے، تیرے دند ای آ کہ لیس لوائی آ توں؟ پتر، میریا بچیا، میں تیرے لئی جوس لے کے آواں گا۔ ہس ذرا۔ تیری بھین نکل گئی اے۔ اچھا، جڈاں ایہدے دو دند باہر نوں، ایں لگدا تے مونہہ چ نیانا بیٹھا، اوہنے جراباں دے پیر باہر کڈھے۔ لے وی میں تیرے لئی جوس لے کے آواں۔ تسیں زیادتی کیتی ساڈے نال۔ میں تے اپنی بچی وی لے کے آیا سیگا۔ او جیہو جیہا تیرا منڈا، اوہو جیہی تیری بچی۔ چل۔ پہلاں ویکھ۔ جداں دا تیرا منڈا، اوہدے وی دند ایداں دے ہونے، بھاویں بکریاں بنھدا ہووے دنداں نال۔ او کی پتہ بچی سوہنی ہووے، بلائنڈ ای چالاں پائی جاندے۔ چلو ویکھ لو، چیک کر لو۔ چیک کرو ذرا بلائنڈ۔ بلاؤ ذرا۔ ایہہ دھی آ؟ ہاں جی۔ جی۔ چہرے تے نور چڑھیا اے۔ او چاچا جی، بوتل پیو۔ بیٹھو۔ او بہنوئی دی خدمت کرو تے چاچے نوں چاہ دیو۔ ہویا کی ہویا؟ تسیں تے بیٹھو نا۔ چاچا بہت پیارا رزلٹ کڈھیا۔ بیٹھو نا، بیٹھو نا۔ تسیں بچیاں والے او۔ بٹھائی جا رہے۔ ایڈے سوہنے او۔ آ بہنوئی ساڈا شاہ رخ لگ رہیا۔ ماشاءاللہ، تہاڈا بھرا؟ میرا بھرا۔ ایہدے دند کڈے سوہنے آ۔ صدقے جاواں۔ تہاڈا بھرا اے؟ ہاں۔ ایدھر آ بہنوئی، میریاں چمیاں لے اوئے۔ ایڈا سوہنا، چہرے تے نور۔ چاچا جی، چاچا جی۔ ہاں جی۔ آہ تہاڈی بچی اے؟ ہن تہاڈی آ، میری کاہدی آ؟ میرے چن ورگے ویر نوں نظر نہ لانا۔ آہ، سانوں بھاویں لگ جائے، اوہنوں نہ لگے۔ توں رتک روشن، مینوں دس تاں سہی وی تیری سسٹر آ۔ اوئے اوئے، ایہہ کون اے؟ ایتھے رہندا جی، ددھ ددھ پا لئی دا۔ او یار۔ او بھائی۔ او یار تہاڈا۔ اوئے میں ایہناں دا پیو۔ کی حال؟ اوئے آ منڈے نوں، ایہنوں، میری گل سن، ایہنوں پانی پونی۔ اوئے۔ مینوں دورہ پیندا اے۔ اوئے اوہ کتھے گیا ایہہ نال دا؟ ایہہ تہاڈا بھرا وا؟ میرا بھرا وے۔ سیف علی خان۔ ہاں۔ میں وی کہواں ویکھیا کتے فلماں چ۔ ایہنوں کتے پانی پونی پلا لو، مینوں لگدا تکلیف چ آ۔ پانی نئیں پینا، میں جوس پینا، جوس۔ جوس تینوں میں پیاؤنا ستو۔ اوئے ابا، اوہنوں جوس دے۔ او جوس پیانا، کڈھنا نئیں۔ ایہہ بھلا ابو جی کیوں لے کے چلے نیں؟ کیوں لے جا رہے؟ پہلے ایہنوں پٹھا کر کے خالی کرن گے، فیر ایہہ چ جوس پاؤن گے۔ اور سنائیں، آپ ٹھیک ٹھاک ہیں؟ بالکل ٹھیک۔ کراچی سے آئی ہیں آپ؟ سدھا کراچی توں۔ کوئی جہاز چ تکلیف ہوئی ہووے؟ جہاز چ کی تکلیف ہوندی؟ او کھلوتے جہاز چ بہہ جاؤ تے ہوندی آ۔ جہاز چ کوئی تکلیف نئیں ہوندی؟ نا۔ جدوں چڑھدا اودوں کنی تکلیف ہوندی اے۔ صحیح کہندا، اودوں دل گھٹیا جاندا ہلکا جیہا۔ اور ٹھیک ٹھاک اے؟ خیریت اے؟ شکر۔ او تہاڈے والد صاحب نیں؟ میرے والد صاحب نیں۔ چاچا، کی رزلٹ کڈھیا ای اوئے۔ او تینوں اللہ نے بڑا دینا ای، کدی ریڑھے تھلے، کدی ٹانگے تھلے۔ تہاڈی شادی ہوئی جی؟ بڑا تسیں چینج ماریا، بڑا چینج ماریا۔ ایہدے دند ذہن ماننا نا، ایہہ نہ ہووے سہاگ رات نوں اسیں ایہدے دند لبھدے پھریے۔ تیرا کوئی تعلق اے؟ ویاہ میرا ہونا، توں سہاگ رات نوں تیرا کتھوں ہو جانا ویاہ؟ میرا ویاہ کیہنے کیہنے کرنا اے؟ اسیں۔ او توں پیو آ۔ او بڑے مونہہ۔ اوئے، او لنڈے دے لیاقت علی خان۔ ایڈی سوہنی کڑی ویکھ کے اوہ وی کہندا میں بھل گیا رشتہ رشتہ سارا۔ شادی ہوئی تہاڈی؟ نا۔ آ وی منڈا آیا جوان۔ کی؟ شادی دے سلسلے چ آئے سی جی۔ پہلے وڈا تے ہو جا۔ او میں وی بڑا وڈا سی۔ اچھا۔ ادھا نجائز سی، نسیم صادق نے ڈھاتا۔ اوہ نا وی تینوں ڈھاتا، ایہدے نال تیری ماں نوں سمجھاوندا، اوہنے ہور جم دینا۔ جتھے تیری واری کسے نے نئیں سمجھایا تے میری واری سمجھاؤنا سی۔ بھرا او تسیں؟ ہاں جی۔ ایہہ میرا بھرا وا چھوٹا۔ ہاں۔ کل کبوتراں والا کھڈا گھر لیا کے، ابا جی، کہندا، میں بیٹھک پا لئی، ہن میرا ویاہ کر دیو۔ کیہا سی؟ اک منٹ، اسیں سارے آپس چ گلاں، او توں وی گل کر لے، سیلاب چوں لاشاں کڈھن والیا۔ لگدا پورے ڈرامے دا دھیان رکھن آیا۔ کتا مر گیا، ایہنے نک پھڑ لیا، کتا اٹھ کے بہہ گیا، اوہنے کہیا، "جناب، تہاڈی بو نال تے میں مریا۔" اتوں سالے نے کوٹ ایس طرح پایا جس طرح ہائی کورٹ دے باہر یخنی ویچدا۔ کڈا تیرا پنڈا۔ ایہنوں گل نہ کرو۔ اک منٹ ٹھہر جا۔ جے ناراض ہو گیا، تہاڈے محلے چ پانی کھلو جانا۔ اتوں مطمئن ایس طرح جس طرح 90 گٹراں دا کلا ای مالک آ۔ او جدوں توں روٹی کھانا، تینوں اپنے ہتھ نال آرکس نہیں ہوندی؟ تے سالیا، جیہڑا تہانوں پکا کے دیندا، اوہ کیہڑا کترینہ کیف دا منڈا اوہ تے ویکھ۔ اتوں ویکھ، سالے نے سر ایس طرح چوپڑیا جس طرح ہنے واپس چلا۔ ہاں، تے آپ سالا موٹر سائیکل تے جا رہیا۔ جان دے، تینوں میں رستے چ کچھ کہیا؟ موٹر سائیکل میری چلا میں رہیا، توں سالا لگنا میرا۔ موٹر سائیکل تے جا رہیا۔ موٹر سائیکل تے میں گڈی تے ساں، توں کی اچھا، تیری گل چ میں بولیا؟ جے میں تیری گل چ نہیں بولیا، چپ کر کے موٹر سائیکل میری، پٹرول میں پوایا، سپیڈ میری، توں کی کرن ڈیا اوتھے؟ سالا موٹر سائیکل تے جا رہیا۔ میں موڑ لینی، تیری گل نہیں پوری ہون دینی۔ اچھا، جدوں کول سوہنی بھین کھلوتی ہووے، مان نہیں کری دا۔ اوئے اوئے، ایہنے اپنی سکی بڈھی تے پرچہ کراتا۔ اے تیری بھین۔ ایہنے اپنی سکی بڈھی تے پرچہ کراتا، کہندا مینوں مزہ نہیں آؤندا ایہدی بڈھی نے ایہدے تے کراتا۔ کہندی پورے محلے نوں آؤندا، تینوں ای نہیں آؤندا۔ اوئے بغیرت، چلو۔ میرے ول کی ویکھنا، میں دسیا اوہنوں؟ ایہہ تے کوئی نہیں۔ ایہدی بڈھی دوڑ گئی۔ ایہہ فیر اپنی لایا۔ دوڑن دے، تینوں کی، ایہہ تیری اے؟ جان دے ماما، تینوں کی تکلیف؟ میری گل سنو، تسی پیار والے بندے او، لاہوروں مہمان آئے او ساڈے کول، ایہناں نے تہاڈی نہیں سننی۔ تسی اوہ گیٹ تے کھلو جاؤ، جیہڑے بندے باہر آؤن گے اوہناں نوں دسی آیو۔ اوتھے کھلو جاؤ۔ اوتھے کھلو جا کاکا، اوتھے آ جا۔ میں کہندا اوہناں دے گھر چ مشورے والا کیہڑا بندہ رکھیا؟ آہ دے۔ ابو جی۔ اوہ سوریے دی لکھی بھین دے پترا۔ ابو جی، ایہہ چاروں منڈے کون نیں؟ پچھانیا نہیں؟ نہ۔ ایہہ وینا ملک دے بھرا نیں۔ اور چارے دے چارے جوان نیں۔ آہ تے بہتا ای پل گیا میرا۔ اور تہاڈی دنیا چ تہاڈی واحد بھین اے جیہنے اپنے سارے اثاثے ظاہر کرتے نیں۔ چلو کوئی نہیں۔ اچھا، توں زور نہ لا، کم دی گل کر، کل کسے نوں میری گل اوتھے ای اے۔ تیری بھین وی اوتھے ای آ۔ ماشاءاللہ، تسی سمجھدار بندے او، اک گل کراں گے، جے پسند آوے گی تاں کھلو جانا، نہیں تاں باہر چلے جانا۔ تے سالیا میں کی؟ تسی محبت والے جی او، تسی مہمان او، تہانوں اسی کوئی بری گل کرنی اے؟ جی۔ کل طوطا لیاندا 20,000 روپے دا تے سویرے اٹھدے نہیں مارتا۔ میں کہیا ایہنوں سویرے کیوں مارتا؟ کہندا رات نوں 12 وجے میری بھین نوں کہندا پنجرے چ آ جا۔ ایہہ تیرے فائدے دی آ۔ شہزادے بندے او، تسی شہزادے او، تسی مہمان او ساڈے پیاریو۔ اوہدے نال شادی کرنی، پہلاں پُگ لئیے، آپس چ ای لڑی جاندے آ۔ آہو یار، پہلے پُگ۔ سانوں سمجھ تے آ جاوے۔ بھائی، میری واری اے۔ پُگو، پُگ کے جیہدا فیصلہ ہوئے گا۔ آ ویکھیا، میری واری آ۔ توں آ جا اندر۔ اوئے۔ ایہہ کیہڑا پُگنا اے؟ میں وی کھیڈنا۔ آؤ جی، آؤ جی۔ پہلے چاچا، توں ہلائی جا، ویہلا نہ کھلوئیں۔ کی ہلائی جا؟ اوہ پتہ نہیں سوٹی جیہی پھڑی اے، اوہنوں کرنٹ پیندا۔ چلو، میری واری۔ میری واری۔ او پہلے اوہ کری دا۔ اوہ گیا منڈا شہروں لین۔ پہلے اوہ کرو۔ ایداں نہیں کری دا ہوندا اوہ۔ اکڑ بکڑ بھمبا پو، 80، 90 پورا 100، آپاں دوویں جت گئے۔ لے۔ آپاں دوویں جت گئے۔ آپاں وچ کیہڑی پا لئی او؟ آپاں وی جت گئی نا اوہدی۔ ہاں۔ صدقے جاواں۔ کیا کھانا پینا آپ نے؟ میں؟ جی ہاں۔ میکڈونلڈ دا برگر۔ میکڈونلڈ دا۔ کاکا پراں ہو جا، ایتھے تک جراباں دی بو آؤن ڈئی۔ میں سمجھیا میرے سر تے کوئی پلازہ آ گیا۔ میں تیرے ولوں شک چ آں، خبرے توں پرفیوم لایا یا تیرے کول روکیا نہیں گیا۔ تیرا منہ ہیگا پرفیوم۔ جان دے توں ایداں دیاں گلاں۔ ساری زندگی توں اپنا سالا وے، شراب پی کے اپنی بیوی دا پین they, بری گل۔ اوئے، اتنی مار دے بچے سالے۔ پین they اوہنوں شراب، اوہ پین they اوہنوں، پین they. نہ پیا کر۔ تسی سارے صرف ایہناں دی سائیڈ ایس کر کے لیندے او، ایہناں دی ماں چٹی بس۔ چلو توں اپنا ٹھہر، ساڈی ماں چٹی اے نا، ساڈی ماں چٹی اے نا۔ ہاں۔ توں اپنی لے آ فیصل آباد ای نا، توں ای کڈھنا۔ اچھا۔ اوئے، اوہنوں اک گل کر لین دیو، بھاویں لاہوروں اک گل لے کے آیا، کلیپ کرنی جے، جے گل کرے۔ چل کر لے جی۔ سالیا، میں کوئی سال بعد آیا؟ میں ایتھوں ای کر کے گیا۔ چل۔ کوئی نہیں یار، تسی کتھے، او چپ کر۔ یار، اوہدی وی تسی مہمان او، تسی مہمان او، سمجھ لو وی ایہنے گل کرتی، ہس پو یار۔ ہاں، سمجھ لو۔ اور سالے دا منہ ویکھو، سویرے سویرے ناشتے والی دکان تے جاؤ تے ٹیبل دے اتے پیا ہوندا اے۔ کوئی نہ ہسے بھاویں۔ ہاں، کوئی نہ۔ سالا، لیٹرین بھین دے خصم بیٹھے نیں۔ او تسی شہزادے بندے او، لاہوروں مہمان آئے۔ تیرا کاہدا غصہ؟ ہاں، تیرا کاہدا غصہ؟ کاہدا؟ احساس کرو۔ کیوں؟ اوہدا چھوٹا بھرا مر گیا۔ اوہ کداں؟ گٹر چ اتریا سی، شریکاں نے پچھوں پانی کھولتا۔ اچھا، سویرے سویرے دیکھن والے ہوندے آ، گٹر دے آلے دوالے بالٹی لے کے ایਂ پھردے ہوندے جیویں دُدھ لین چلے آ۔ ایہنوں سالے نوں 15 روپے دو، گٹر چ ایਂ ہتھ پاؤندا جیویں بل بھراؤن لگیاں پائی دا۔ اور پھٹیا سی۔ ٹھہر جاؤ یار، ہن اپنا چیمہ صاحب۔ ایہہ تے اپنا گوہے دا کی ریٹ کرتا؟ 35 روپے۔ کل سالا لیٹرین چ جان لگا نا، پہلے پیسے پھڑائی جاوے۔ اوہ کہندا، پہلے پیسے کیوں پھڑاؤن ڈیا، واپسی تے دے دئیں۔ کہندا، نہیں، واپسی تے میرے کول خرچے جانے آ۔ اندر لیٹرین چوں وی نکلواؤ۔ چل تیری واری ہن، گل کر لا۔ او میں کہہ تا۔ توں وی کر لے بیٹے، توں کر لے۔ مر نہ جائیں، کر لے۔ او کوئی شہزادے بندے، تسیں لاہوروں آئے او۔ کل اک اٹ لے کے گھنٹہ گھر پھری جاوے۔ میں کہیا اٹ لے کے گھنٹہ گھر کدھر پھردا؟ کہندا مکان ویچنا یار، سیمپل لئی پھردا۔ ٹھیک اے، ہن اسیں گل کر لئی اے۔ کر لو، کر لو۔ او تسیں شہزادے بندے او، لاہوروں ساڈے کول مہمان آئے او۔ ہاں، توں وی مہمان اے۔ شہزادہ توں وی۔ ببر شیر، 1 منٹ ٹھہر جا، کل اونتری دے بچیا، تینوں سزا ہوئی نہیں۔ تہانوں کیہنے سدیا؟ تسیں تاں سویرے کورٹ جانا سی۔ او دوواں توں دیگ منگائی آ۔ بچی موڑو، میں جانا، میں تہاڈے نال ویاہ نہیں کرنا ایہدا۔ سمجھ، چول آدمی او تسیں۔ توں پت مینوں چنگا لگا۔ اک ہور منگوا دیواں ایداں دا؟ اوہ تے میں نال لے کے آیا۔ ایدھر آؤ نا، بیٹھو، ماشاءاللہ۔ ایہہ بچی واری کیمیکل تسیں باہروں ای منگوایا، ایتھے دا نہیں ہے۔ ایہہ کوئی بندہ کوئی سفر کر کے آیا ایدھروں، ناران کاغان ولوں۔ نہیں نہیں، بچی تاں تہاڈی وی ماڑی نہیں۔ ہور سنا پت۔ میں کی سناواں، تسیں پچھ ای بچی دا لیا۔ نصیبو دا گانا سن لینا؟ ہاں جی، ہاں جی، کیوں نہیں، سن لئی دا جی۔ تے پیو دی گل کیوں نہیں سندا؟ منجے تے پے جاندے او؟ پے جانے۔ قبر چ کیوں نہیں پیندا؟ ٹھنڈ ویکھ کنی، ویکھ نمونیا نال مر جاں۔ نا نا، جڈی تیری ایہہ باڈی گارڈ فلم ویکھی اے؟ ہاں جی، ہاں جی، ویکھی اے جی۔ تے گھر دے حالات کیوں نہیں ویہندا؟ تسیں مینوں ایہہ دسو کہ ماشاءاللہ کراچیوں آئے او؟ ہاں جی۔ ایہنوں کی گل آ، ایہہ سپرنگ ٹٹا وا کوئی ایدھر دا کی؟ ایہہ ایداں ای کردا، ایہدے تھلوں جے کڈھ وی لئیے سہارا تاں وی۔ اچھا، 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 اچھا۔ تسیں تاں بڑے مزیدار آدمی او۔